اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابی القاسم محمد اللہم صلی علی محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضلہ صاحبکم وما غوا وما ینطق للہوا ان ہوا الا وحی یوحی صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و اہل بیت محمد۔ دعا ہے پروردگار عالم بحق جناب رسالت ماپ تمام خواتین و حضرات دی بے دلیل عبادت اپنی بارگاہ قبول تے منظور فرمائے۔ مجالس دا انتظام کرنے والے میرے عزیزاں دی خرچ اخراجات مالک اپنی بارگاہ قبول تے منظور فرمائے۔ تسی جڑے احباب اپنا آرام چھوڑ کے پاک رسول نو اس تے لٹے تے اجڑے گھر دا پرسا دے میں تشریف لے آئے ہو، میری دلی دعا ہے کہ جتنے خلوص نہ لائے ہو اتنیاں جھولیاں بھر کے لے جاؤ اور شام وچوں آئیاں سہنا توڑے تے راضی بھی ہوں۔ حقیقی وارث ولی الاسر حجت خدا بقیت اللہ امام زمانہ دا خالق چلتا چل ظہور فرما۔ صلوات پڑھو آل یاسین دی ذات۔ توجہ ہے جی، گفتگو دا آغاز کیتا جائے۔ اپنے آپ تسی کم نہیں سمجھو گے کیونکہ ڈیوٹی مقصود ہے، حکم سی میرے بھائیاں دا تے میں اس حکم نو سامنے رکھ دے ہویا جناب دی زیارت واسطے آ گیا۔ ایک دفعہ صلوات پڑھو آل محمد دی ذات۔ ٹھیک ہے، اگر محسوس نہ کروں تو اے ذرا اجماع کر دیئے تو زیادہ بہتر نہیں ہو جائے گا؟ جڑے 4-5 جی بیٹھے ہیں، بہت مہربانی، بہت شکریہ، تھوڑی نظامت فرماؤ گے جی۔ بسم اللہ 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 جی، بسم اللہ، توجہ فرماؤ جی۔ میرے محترم سامعین، پہلی دفعہ اس مقام تے ڈیوٹی دا شرف حاصل ہویا۔ میرے استاد مکرم قبلہ حاجی علی ناصر صاحب نو تساں بخوبی سنے ہیں۔ چھوٹا جا طالب علم ہو کے چند حکایات تے گفتگو کرنا چاہوں کیونکہ رضوان بھائی پڑھ گئے نے قصیدہ، وہ چٹ بعد آندے سن میں ایک شعر پڑھنا ہے تو پورا قصیدہ ہو جاندہ سی، تے میں وہ کم نہیں کرنا، میں قصیدہ قرآن چو پڑھنا۔ توجہ ہے کہ نہیں؟ اور اس یقین نال پڑھنا ہے کہ قرآن علی کے ساتھ ہے اور علی قرآن کے ساتھ ہے۔ عزیزان گرامی قدر، خالق اکبر نے انسان دی ہدایت واسطے مختلف وقتاں وچ اپنی طرفوں ہادی بھیجے، کدی نبی دی شکل چ، کدی رسول دی شکل چ، کدی امام دی شکل چ، کدی ولی دی شکل چ، تے کدی خلیفے دی شکل چ۔ یہ سارے او دے قرآن چ موجود رہے، نبوت، رسالت، ولایت، امامت، خلافت۔ حضرت آدم تو لے کے صلوات پڑھو آل محمد دی ذات۔ ٹھیک، حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک اس سلسلہ چلتا آ رہا سی۔ کسے ہادی دی اللہ نے ڈیوٹی لائی کہ کسی اے کم کرو گے تو پھر واپس آ جاؤ گے، کسے نبی دی کوئی ڈیوٹی لگائی، کسے ولی دی کوئی ڈیوٹی لگائی، کسے نبی نو اللہ نے کہا کہ تسی اینا عرصہ مچھلی دے پیٹ چ رہو گے پھر باہر آ جاؤ گے، کسے نبی نو اللہ نے کہا، دیکھو نا خالق اکبر دی ایک ترتیب بنی ہے، میں جناب تک موضوع تے پڑھنا ہے تمہیں تے بننی پوے گی نا مینوں۔ کسے نبی نو کہا کہ تسی اینی دیر پانی چ رہو گے تے پھر باہر آ جاؤ گے، کسے نو حکم دیتا کہ تسی کھوج اینی دیر رہو گے پھر باہر آ جاؤ گے، کسے نبی نو آکھیا کہ تو ماں دی گود چ گواہی دینی ہے کہ میں اللہ دا عبد ہاں۔ کیا بات ہے بھائی، میرے نالوں پڑھے لکھے دوست احباب چٹیاں داڑیاں نے بیٹھے ہو، میں تہاڈا عزیز ہاں، چھوٹا طالب علم، بس گفتگو کر کے جا رہا۔ میرے محترم سامعین، ہدایت دا سلسلہ چلتا آ رہا سی، حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک ڈگری علیہ السلام سی۔ کسے نبی دی کوئی ڈیوٹی، کسے نبی دی کوئی ڈیوٹی، کسے ولی دی کوئی ڈیوٹی۔ ایسے قرآن چ خالق نے حضرت داؤد علیہ السلام نے فرمایا کہ اے داؤد، ہم نے تم کو زمین میں خلیفہ بنا دیا، ہم نے تم کو زمین میں خلیفہ بنا دیا۔ انہیں آکھا خلیفہ تے بنایا جائے، کرنا میں کی؟ توجہ ہے مکھنالی والے؟ منڈی ہوئے مکھنالی ہوئے، میرے واسطے کوئی جگہ ہے، توجہ ہے نا یار؟ تسی ایتھے بندہ منتخب کر دیو کہ اوتھے کھلو جا، او دا کی کام ہے کھلو کے گولے کھائے یا کلفیاں کھائے؟ نہیں، او دا کام ہے اوندے جاندے بندیاں نو چیک کرے۔
اللہ نے حضرت داؤد نو آکھیا کہ ہم نے تجھ کو زمین میں خلیفہ بنا دیا. اس آکھیا خلیفہ تو میں بن گیا, کرنا میں کیے. اللہ دی آوازی تیرا کام ہے لوگوں کے درمیان حق کے فیصلے کرنا. کیا بات, مولا تنو جزائے خیر دے بھائی. میں آرے مکھنالی دا, تیرا کام ہے لوگوں کے درمیان حق کے فیصلے کرنا. پھر میں قرآن اتے ہاتھ رکھ کے باوضو ہو کے اج 18 جیٹھ ہے, اس تو ڈاڈا دن کو نہیں, زمانے نو نیا پیا دینا. خلیفۃ اللہ اسے کہتے ہیں جو حق کا فیصلہ کرے, جو حق سے جنگ کرے اسے خلیفہ نہیں کہتے. کیا بات ہے, مولا تنو جزائے خیر دے. کیا بات ہے توڑے سنن دی, جو حق سے جنگ کرے اسے خلیفہ نہیں کہتے. اللہ فرمایا تیرا کام ہے لوگوں کے درمیان حق کے فیصلے کرنا. اور ایک کام داؤد جو تو نے نہیں کرنا وہ کیا ہے؟ اس گل اتے پوری مجلس اے جڑی میں ہن کرن لگا, جو تو نے نہیں کرنا جی وہ کیے. اللہ کی واضح تو نے کبھی بھی اپنی خواہش کی پیروی نہیں کرنے, کیونکہ تو خلیفۃ اللہ ہے. تو کبھی بھی اپنی خواہش کی پیروی نہیں کرنی. یہ دا مطلب ہے میرے محترم سامعین, سادات و مومنین, اللہ دا جیڑا بھی بھیجیا ہادی ہے وہ نبی ہوئے, رسول ہوئے, ولی ہوئے, امام ہوئے یا خلیفہ ہوئے, ایک گل پکی ہے کہ وہ اپنی خواہش دی پیروی نہیں کرتا. اور اگر پھر وہ خواہش دی پیروی کرے پھر ہادی نہیں ہو سکتا. کیا بات ہے, اگر خواہش دی پیروی کرے تو پھر وہ ہادی نہیں ہو سکتا. میرے محترم سامعین, یہ سلسلہ چلتا آ رہا سی حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک. ایک ڈگری سی علیہ السلام دی. کائنات دا کوئی مولوی کسے کتاب جو ثابت نہیں کر سکتا کہ مصطفیٰ دے نال نہ لکھے ہوئے حضرت محمد علیہ السلام. علیہ السلام نہیں ملے گا. کی لکھے ملے گا صلی اللہ علیہ وآلہ وسلم. اے آلہ ہی دلیل ہے. ہر نبی کے پاس عہدہ محدود تھا, محمد کا عہدہ لامحدود ہے. کیا بات ہے, مولا تنو جزائے خیر دے. مصطفیٰ کا عہدہ لامحدود ہے. میرے محترم سامعین, ایک کسے نبی دی کوئی ڈیوٹی, کسے نبی دی کوئی ڈیوٹی, کسے نو فرمایا تو اے کریں گا, کسے نو فرمایا تو اے کریں گا. جدو گل آئیے نا میرے مصطفیٰ تے, کیا بات ہے بھائی, جدو گل آئیے میرے مصطفیٰ تے, میں کہہ سکنا کیونکہ میں حضور دا امتی ہاں, ملت حضرت ابراہیم دی ہاں تے امتی حضور دا, تو پھر میں کہہ سکنا کہ جدو گل آئیے میرے مصطفیٰ تے, جدو گل آئیے ساڈے مصطفیٰ تے, اللہ نے کمال کر دیتا. وہ جڑا سارا قانون بنایا سی نا, خالق نے کیویں تدبیر کیتا. سورہ مبارکہ نجم چ خالق ارشاد فرما رہے ہیں, والنجم اذا ہوا, مجھے قسم ہے ستارے کی جب وہ ٹوٹتا ہے. کیا بات ہے, صدقے جہاں بھائی یہ باتوں شاد رہے. مجھے قسم ہے ستارے کی جب وہ ٹوٹتا ہے. اگے ماذ اللہ صاحبکم وما گوا, یہ جو تمہاری جانب آیا ہے نا, کون؟ مصطفیٰ. اللہ دی آواز ہے ایتھوں بھی تے ایتھوں بھی, دھیان نال. یہ جو تمہاری جانب آیا ہے تمہارا مصاحب بن کے, اچھا جی کی دھیان رکھنا ہے. خالق دی آوازی, ہم نے تو دوسرے نبیوں کو کہا تھا نا کہ تم اپنی خواہش کی پیروی نہ کرنا. مصطفیٰ دا متعلق کہہ رہے ہیں وَمَا يَنْتِقُ لِلْهَوَىٰ, اپنی مرضی سے یہ نطق بھی نہیں کرتا. کیا بات ہے, اپنی مرضی سے یہ نطق بھی نہیں کرتا. نطق ہے بولو کھلن گے تو وچوں زبان حرکت کرے گی, انہوں نطق کیا جاندہ ہے. اللہ دی آواز ہے ایتھوں بھی تے ایتھوں بھی, دھیان نال. جدو سونا میرا بولے نا تیرے سامنے, سمجھی اللہ بول رہے ہیں. کیا بات ہے, اس تو اچھی گفتگو میں کر نہیں سکتا میرے محترم سامعین. میرے محترم سامعین, خالق دی آواز ہے ایتھوں بھی دھیان رکھنے تے ایتھوں بھی, کیونکہ اللہ سامنے نہیں آئے گا, نہ آیا ہے. سامنے کون آیا؟ مصطفیٰ. یہ دا مطلب ہے جدو گل کرے نا, اے یاد رکھی وَمَا يَنْتِقُ لِلْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ, یہ اس وقت کچھ کہتا ہے جب میری وحی ہو جاتی ہے. یہ وہی کہتا ہے جو وحی ہوتی. کیا بات ہے, یہ وہی کہتا ہے جو وحی ہوتی ہے. پھر مکھنالے سادات غیر سادات, کوئی وقت طے نہیں کہ نبی کارچ نے تے ہور پوزیشن ہے, ممبر تے نے تے ہور پوزیشن ہے, جے گلی وچ پہ ٹردے نے تے ہور پوزیشن ہے. نہیں, ایک ہی قانون ہے. یہ جب بولتا ہے میرے وحی سے بولتا ہے. یہ دا مطلب ہے علی صداقت قرآن اتے ہاتھ رکھ کے زمانے نو دسنا چاہتا ہے کہ من کم تو مولا, در اصل محمد کی خواہش نہیں اللہ کی خواہش ہے. کیا بات, مولا تنو جزائے خیر دے بھائی. یار لوکاں سمجھ لیا من کم تو مولا قوالی ہے, کسے بہ کے آکھڑے من کم تو مولا فہذا علی مولا. نہیں, من کم تم مولا قوالی نہیں, دین کی ذمہ داری کو ولایت کہتے ہیں. کیا بات ہے, آباد و شاد رہے بھائی. عزیزان اکرام, یہ قدر جس شخصیت دے متعلق ہون مجلس میں شروع کرنے گا,
قرآن اس طریقے نال سانو ہدایت کر رہا ہے کہ خبردار جدو تواڈے سامنے آوے نا بولے یا کوئی گل کرے سمجھو کہ یہ اپنی مرضی نال نہیں کر رہا، میں کہہ رہا اے اللہ بول رہا دے وچوں۔ پھر اسی شخصیت دے متعلق اج کل کالج یونیورسٹی وچ جڑے اسلامیات دے ٹیچر نے وہ بچیاں نو اس طریقے نال تبلیغ کر رہے ہیں کہ محمد آئے تھے پیغمبر بن کے، یہ پیغام دے کر چلے گئے۔ توجہ ہے، پیغمبر آئے تھے، یہ پیغمبر دا میں پیغام دینے والا، پیغام دے کر چلے گئے، اب ہم نے صرف عمل کرنا ہے۔ انہوں دی گل دا مقصد ہے کہ شاید ہن مصطفیٰ دی ضرورت نہیں، اسا صرف عمل کرنا ہے۔ پیغمبر آئے تھے، یہ پیغام دے کر چلے گئے۔ یہ میرا مطلب ہے کہ جدوں تک میرے ساہ وچ سائے میں ممبر تو دنیا نو دستا رہاں گا محمد کی کل بھی ضرورت تھی، محمد کی آج بھی ضرورت ہے۔ کیا صدقے جہاں آباد و شاد رہے بھائی، نبی کی کل بھی ضرورت تھی، نبی کی آج بھی ضرورت ہے۔ ایسی صورتحال ہے نہیں، نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ۔ میری گل ریکارڈ ہو رہی ہے۔ اے غیر شیعہ نے کی عزت دیتی مصطفیٰ نو، ایک پیغام دینے والے دی حیثیت دیتی کہ نبی آئے سن پیغام دے کے چلے گئے۔ بس جڑے چٹیاں داڑیاں نے بیٹھو میری گل دی تسی تائید کرو گے، ڈاکیے ہوندے سن پیغام دین واسطے گھراں وچ، ہلے بھی کدھرے ہوندے جاندے نے، ٹھیک ہے؟ اور ڈاکیے دا کام ہے آ کے پیغام دے کے ٹر جانا۔ تسی اگر انہوں چاہ پانی پوچھتے ہو، بیٹھک چ باندھے ہو، وہ دی خدمت کر دیو، یہ تہاڈی اعلیٰ ظرفی ہے، لیکن ڈاکیے دی خدمت کرنا واجب نہیں، ڈاکیے نو چاہ پانی پوچھنا واجب نہیں۔ نعوذ باللہ غیر شیعہ نے مصطفیٰ نو ایک ڈاکیے دی حیثیت دیتی کہ نبی آئے تھے اور پیغام دے کر چلے گئے۔ ان دی صورتحال ہے نہیں، وہ دے واسطے اسی دلائل رکھنے ہیں۔ سورہ مبارکہ فتح، بسم اللہ الرحمن الرحیم، انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا، ہم نے تمہاری جانب نبی ارسال کیا۔ کیا بات ہے بھائی، میں قرآن پہ پڑھنا تو وچوں قصیدہ پہ پڑھنا تو میں کسی نہ کسی پاسے لانا ہے تانوں، توجہ ہے کہ نہیں؟ مقصد کوئی نہ کوئی تو میں دینا ہے۔ ہم نے نبی ارسال کیا۔ ارسال وہ ہوتا ہے جو موجود پہلے ہو، بھیجا بعد میں کیا ہو۔ نبی ارسال کیا، شاہد بنا کے، مبشر بنا کے، نذیر بنا کے۔ یہ تین ڈگیاں نے، شاہد دا مینا گواہ، مبشر دا مینا خوشخبری دینا والا، نذیر دا مینا ڈرانا والا۔ اے نبی پاک نے دسیا ہے اوتھے کوئی جنت ہے جدے وچ دودھ دیاں نہراں، شہد دیاں نہراں، کیلے، مالٹے، انگور، توجہ ہے۔ اے خوشخبری دیتی ہے کسی مبشر نے کہ اوتھے اے چیزاں ہیں نے، دودھ دیاں نہراں، ڈول نہیں نہر، شہد دی نہر، شراب دی نہر۔ صدقے جہاں اے زیادہ تر لوگ نہ چپ کر کے میں شراب ایک لفظ جو پلیت ہے تے کی اکثر صبح شراب ہی ملے گی، نہیں حضرات ایک اعلان ضروری سنیے، جنت میں شراب کی بوتل نہیں نہر ملے گی۔ ہائے ہائے، میں انہیں تھوڑا جنا تو انہوں آسانی نال سمجھاواں، شراب ملے گی جنت وچ، ٹھیک ہے؟ منڈی بہت دن تو آیا میں ہوندیا سار اپنے عزیزاں نو آکھاں کہ مینوں پیاس لگی، مہربانی کرو دودھ سوڈا بناؤ، تو کسے مڑے دی ڈیوٹی لان میں مولوی نے دودھ سوڈا پیا، وہ جو اتھوں مڑا اٹھے تے کف انہیں ٹنگیا ہوئے تے نلی دی وگدی ہوئے تے ڈول چ چینی کھور دا آوے۔ توجہ ہے؟ ہن ایمان نال دسو وے میں پینا، میں نہ ہو گیا بانیاں میں نہ ہو گیا تو اڈل میں دودھ سوڈا پی لیا، ٹھیک ہے؟ یہ دا مطلب ہے اللہ دی آواز ہے یہ تسی شراب بڑھاندے آپ ہو، پڑھدے آپ ہو، ٹھنڈی آپ کر دے ہو، پرت کے پیندے آپ ہو، پرت کے جتیاں بھی آپ ہی کھاندے ہو۔ توجہ ہے کہ نہیں؟ اللہ دی آواز ہے یہ تساں جن بنایا ہے، پلیت بنایا ہے، میں جن بنایا ہے، پاک بنایا ہے۔ کیا بات ہے، صدقے جا جی۔ شراب ملے گی کنو؟ قرآن اتے ہاتھ نے، اللہ دی آواز ہے اوتھوں شراب انہوں لبڑیاں جڑا ایتھوں والی چھڑے گا۔ صدقے جہاں آباد و شاد رہے جی۔ مالک دی آواز ہے ایک خبر دیتی ہے مبشر نے کہ اوتھے دودھ دیاں نہراں، شہد دیاں نہراں۔ کدی تسی سویرے سویرے پی ٹی وی لاؤ نا جی چینل تو دے تے سورہ رحمان چل دی پہ ہوندی، فبی ای الہ ربکما تکذبان، اگے انہاں فروٹ ٹورے ہوندا، کیلے کدی پہ ہوندے نہیں، کدی امرود، توجہ ہے کہ نہیں؟ آ جڑے ویکھدے ہو تو تعاون کرو میرا ہے۔ اساں بھی گمراہی چی رہنا سی اگر بندہ میرے چھویں مولا کو اللہ ہوندا، ہائے ہائے، اساں بھی سمجھنا سی کہ یہی اللہ دی نعمتاں نے۔ اس آ کے آکھیا کہ بھائی فرزند رسول فبی ای الہ ربکما تکذبان، یہ کیڑیاں اللہ دی نعمتاں نے جنہ دے بارے اللہ آخدا کہ تم میری کون کون سی نعمت کو جھٹلاؤ گے، کس کس نعمت کا انکار کرو گے۔ وہ اگے ٹور دے نے
کیلا پہ ٹردا ہوئے تے فابیج الی ربکم لے مولوی جو کیلا نعمت ہے تے کر تسبیح کیلا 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 توجہ ہے جی اگر امرود نعمت ہے تے کر تسبیح امرود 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 نہیں میرے چھویں مولا فرماتے ہیں کیا پوچھتے ہو فَبِأَيِّ إِلَٰهِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ کہ وہ اللہ کی کون سی نعمتیں ہیں امام جعفر الصادق فرمایا علی سے لے کے مادی تک ہم اللہ کی نعمت ہیں کیا بات ہے مولا تیرے جزائے خیر دے بھائی آباد و شاد رہے ہم 14 اللہ کی نعمتیں ہیں اللہ تمہیں یہ کہہ رہا ہے کیا علی کا انکار کرو گے حسن کا انکار کرو گے حسین کا کیا بات ہے بھائی آباد و شاد رہے مولا تیرے جزائے خیر دے لو جی ایک خوشخبری دیتی ہے کسے مبشر نے کیوں تھے جنت ہے ڈرایا کسے نذیر نے کیوں تھے اگ دا بڑے بڑے شولے نے تے کھول دا پانی ہے نہ کسے نے جنت ویکھی ہے تے نہ کسے نے دوزخ توجہ کیا بات ہے بھائی بندے میرے نال ہو کے پہ ٹردے نے میں سمجھنا میں کامیاب ہاں اصل وچ ساڈا ہے جڑا علاقہ ہے نا یہ دی اس موسم وچ ایک عادت ہے وہ بندہ رج کے روٹی کھا لے تے اس ویلے ہوٹے لین لگ پیندا توجہ ہے کہ نہیں تے یہ مطلب ہے میں وہ پھر مجلس سے پڑھنی ہے نا جی تے میں راضی ہاں ماشاءاللہ میرے نال پڑھے لکھے احباب اور چٹیاں دھاڑیاں والے خدا تواڈے عزت رزق بخت اضافہ فرمائے تساں میرے جیسے طالب علم نال تعاون کیتا مالک تواڈیاں تھیاں دے پردے سلامت رکھے لو جی او ہن اے وے کہ اے دسیا کسے مبشر نے کہ اوتھے جنت ہے ڈرایا کسے نذیر نے کہ اوتھے دوزخ ہے آج تک نہ کسے جنت ویکھی نہ کسے دوزخ ویکھی اللہ دوجے چھڑو ہاں تجھے ایتھے بیٹھو دسو تساں اللہ ویکھیا بولو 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 جبریل کدھر ویکھیا ہوئے وہ موڈے تے تولیہ رکھ کے جاندا پیا ہوئے میں نان چلنا توجہ ہے کہ نہیں نا یہ مطلب ہے مولوی صاحب قرآن تے ہاتھ جے محمد کی زبان پہ اعتماد کا نام جنت ہے کیا بات ہے مصطفیٰ کی زبان پہ اعتماد کا نام جہنم ہے یہ مطلب ہے کہ ساریاں خبریں غیب دیاں نے نہ کسے جنت ویکھیے تے نہ کسے دوزخ ویکھیے تے لوکاں دا ایڈا دماغ کٹ گیا ہے اے ساریاں خبراں غیب دیاں محمد کو لے کے تے پھر انہوں پوچھتے نے انہوں غیب کیویں ہو گئی سی کیا بات ہے آباد و شاد رو بھائی مکھڑا والے ہو میرے محترم سامعین خالق دیوازی ہم نے نبی ارسال کیا شاہد بنا کے مبشر بنا کے نذیر بنا کے اگے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ تاکہ لوگ اللہ پر ایمان لائیں اور اس کی رسالت پر ایمان لائیں اللہ پر ایمان لائیں اور اس کی رسالت پر ایمان لائیں اگے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ خالق فرماندہ اسے عزت دو اسے توقیر دو معذرت نال ڈاکیے دی عزت کرنا واجب نہیں قرآن کہہ رہے ہیں مصطفیٰ نو عزت دیو مصطفیٰ نو توقیر دیو ٹھیک ہے اگے جدو تسی نبی نو عزت اور توقیر دے لو گے نا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا پھر اس کی تسبیح کر صبح کے وقت بھی کیا بات ہے اور رات کے وقت بھی اللہ نے ساڑھے جیسے کم علمانو آکھا ہے اور جس کے ذہن میں محمد کی عزت ہو وہ صبح کی تسبیح کرے تو قبول رات کی تسبیح کرے تو قبول جس کے ذہن میں نبی کی عزت نہیں صبح کی بھی فضول کیا بات ہے اور رات کی بھی فضول میرے محترم سامعین عزت رسول تے گل ہے تے بڑے بڑے مولوی ہے پڑھ گئے نے آیت مجیدہ تے میرے کو وچاخ لو اور میرا اپنا طریقہ کار ہے نا ہر پھول دی خوشبو اپنی ہوندی ٹھیک ہے انہوں رمضان وچ بھی بڑے بڑے مولویاں پڑھی تے ایدے وچوں کوئی نہ کوئی ہدایت نکلے گی کیونکہ اللہ فرماندہ تیری عبادات ہی ادو قبول نے جدو تیرے ذہن چ محمد دا حیا موجود ہو کیا بات ہے اگر مصطفیٰ دا حیا نہیں تو عبادت فرق ہے خالق اکبر نے وہ ترتیب دسی ہے میں جڑی جناب دے سامنے بیان کرنا چاہنا جتے خالق نے اس قرآن چ اے فرمایا ہے کہ بیٹی نال نکاح نہیں ہوتا ماں نال نکاح نہیں ہوتا پھپھی نال نکاح نہیں ہوتا سور حرام ہے سود حرام ہے کسے تے ظلم کرے گا تے تو ظالم ہے اوتھے اللہ نے محمد دی عزت بھی دسی کیا بات ہے صدقے جا او میرا خیال ہے موضوع میرا بہترین رہے گا بسم اللہ الرحمن الرحیم سورہ مبارکہ الحجرات ارشاد رب العزت ہے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ اے ایمان والو کبھی بھی اللہ کے آگے اور اس کے رسول کے آگے قدم نہ بڑھانا ہائے ہائے کیا بات ہے بھائی قرآن سنانا ہے دوستو کبھی بھی اللہ کے آگے اور اس کے رسول کے آگے قدم نہ بڑھانا اور یار نبی پاک علی گل سمجھ آندی ہے کہ نبی تو کے قدم نہیں بڑھانا
اللہ پاک والی گل سمجھ نہیں پی آتی ساڈے کول تے تصور ہی نہیں تے ودنا کتھے بدنا کتنے کیونکہ میرے چھویں مولا فرماندے نے جس کا جسم ہو وہ اللہ نہیں ہوتا کیا بات ہے جس کے ہاتھ پاؤں ہو وہ اللہ نہیں ہوتا جو محدود ہو جائے وہ اللہ نہیں ہوتا یہ دا مطلب ہے قرآن دی آیت موجود ہے خالق فرما رہا ہے کبھی بھی اللہ کے آگے اور اس کے رسول کے آگے قدم نہ بڑھانا واتقوا اللہ اللہ سے ڈرتے رہو کیونکہ اللہ جاننے والا بھی ہے اور دیکھنے والا بھی ہے میرے محترم سامعین یہ مطلب ہے کہ قرآن آخر ہے اللہ تو بھی اگے نہیں بدنا تے مصطفیٰ تو اگے بھی نہیں بدنا پھر ایک قرآن دی آیت آئی سی مینوں تو سمجھ آ گئی ہے پتہ نہیں مکھن علی دا کی بنے گا خالق دی آواز من یطع الرسول فقد اطاع اللہ دراصل محمد کی اطاعت ہی اللہ کی اطاعت ہے کیا بات ہے دراصل محمد کی اطاعت ہی اللہ کی اطاعت ہے یہ مطلب ہے جیڑا محمد تو اگے بدے گا نا اللہ تو اگے بڑھ جائے گا صدقے جہاں آباد و شاد رہے لو جی میرے محترم سامعین یہ چیز واضح ہو گئی کہ جڑا مصطفیٰ تو اگے بدے گا وہ اللہ تو اگے بچے گا کیونکہ اللہ سامنے نہیں آیا نہ آئے گا اللہ میرا خیال ہے تسا اللہ ویکھے ہے توجہ ہے کہ نہیں نہ ویکھے ہے کیا بات بولنا چاہیے نا پھر تسی یقین کرو جی اپنی مجلس واسطے نہیں الحمدللہ میرا اپنا گھر ہے اتنے ایک بندہ بھی بیٹھا ہوئے میں مجلس پوری پڑھ کے جانی کیونکہ میرا اپنا گھر جو ہے الحمدللہ تواڈے سادات دیاں جتیاں دا صدقہ اللہ نے بڑی عزت دیتی ہے تے بڑے بڑے پنڈالاں وچ پڑھے ہے یہ رولا کوئی نہیں لیکن گل سمجھان دا اپنا طریقہ ہے میں قرآن چوں قصیدہ پہ پڑھنا تے میں رضوان ہر ایک شعر نہیں پوری آیت پڑھنی توجہ ہے کہ نہیں تاکہ وہ تواڈے تک کوئی نہ کوئی گل تے اپڑ کے جائے نا اللہ سے اور اس کے رسول کے آگے قدم نہ بنانا یہ مطلب خالق نے پہلی ترتیب دیتی کہ یہ اگے بھی قدم نہیں بڑھانا دوسری جڑی گل ہے نا جی یہ ساری مجلس ہے خالق دی واضح یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق النبی اے ایمان والو جب محمد گفتگو کر رہے ہو نا تو کبھی بھی تمہاری آواز نہ نبی کی آواز کے برابر ہو نہ بلند ہو ہائے ہائے نہ تہاڈا قدم ادھر تو اگے ہونا چاہیے تے نہ تہاڈی آواز اس تو بلند ہونی چاہیے میرے محترم سامعین اگر کسی غیر شیعہ نے ایک کدھروں روایت سن لئیے کہ کسی بندے نے نبی نو نماز پڑھا چھڑی کیا بات ہے بھائی یار روایت تو نہیں سنی اپریشن والے تو دیہڑے نہیں رہ گئے لوگ یہ آخر ہیں کہ کسی شخصیت نے محمد نو نماز پڑھا دیتی قرآن آتا ہے یہ قدم تو اگے قدم نہ بڑھائی یہ آواز تو اونچی آواز نہ کری اگر کریں گا سزا کیا ملے گی انتابت اعمالک الحبط تیرے سارے عمل حبط ہو جان گے کیا بات ہے تیرے سارے عمال حبط ہو جان گے لو جی وڈے بندے دی گل نہیں ایتھوں شیعہ دا نکا جا بچہ اٹھاؤ اینو باہر لے جاؤ مولوی صاحب تو انہوں اجازت ہے اینو جا کے آکھو کہ بیٹا اے تاریخ دی کتاب ہے ایدے وچ لکھیا ہے ایک واری حضرت رسول خدا تے مولا علی کدھر کم پہ جاندے سن تے نماز دا ویلا ہو گیا تے علی اگے کھلو گئے تے نبی پیچھے کھلو گئے اے نکا جا بچہ آکھے گا فٹے منہ تیرا کتاب بھی غلط ہی کیا بات ہے بھائی اور ایدے لکھن والا بھی غلط ہی وہ آکھے گا یار میں اسے علی دی پہ گل کرنا جنہوں حاجت روا مننا ہے جی بالکل ٹھیک جنہوں مشکل کشا مننا ہے جی بالکل ٹھیک جنہوں مہراج دے خواب دی تعبیر مننا ہے جی بالکل ٹھیک تو پھر اے بھی من کہ علی نے نبی نو نماز پڑھا چھڑی اے مجلساں دا اثر ہے اے چھوٹا جہا بچہ تیرے منہ تے لعنت پا کے آکھے دا مرے علی ساڈا امام ہے محمد دا امام نہیں صدقے جہاں بھائی کیا بات ہے توڑے سنوں دی کیا بات ہے علی ساڈے امام نے مصطفیٰ دے امام نہیں میرے محترم سامعین دو مرحلے تیسرا خالق دی آوازی بعضکم لباس نبی کو اپنے یاروں جیسا یار نہ سمجھنا اے بعضکم لباس دا ترجمہ توڑے کول قبلہ موجود نے مولانا مظہر صاحب انہوں کو کروا رہے ہو بہترین ہو گئے پنجابی ترجمہ یہی بنتا ہے کہ مصطفیٰ نو اپنا یار نہیں سمجھنا نبی نو اپنا یار نہیں سمجھنا یہی وجہ سی مولا علی کو پوچھا گیا تسی مشکل کشاؤ انہوں نے کہا حضور فرمایا ہے تسی عین اللہ انہوں نے کہا نبی فرمایا ہے تسی وجہ اللہ انہوں نے کہا حضور دسیا ہے تسی جنت اور دوزخ دے تقسیم کرنا لے ہو انہوں نے کہا زہرہ دا بابا جان فرمان دے رہے بندے پوچھے یا علی تسی کی ہو علی نے سینے تے ہاتھ رکھ کے کیا میں نبی کے غلاموں میں سے ایک غلام ہوں اور مولوی تماکہ نہ کر اگر علی نبی دا یار نہیں نہ ہو سکتا تو پھر کوئی بھی یار نہیں ہو سکتا کیا بات ہے صدقے جہاں آباد و شاد رہے اگر علی نبی دا یار نہیں تو پھر کوئی بھی یار نہیں میرے محترم سامعین خالق دی آواز ہے کہ ایک تو نبی کے قدم سے آگے اپنا قدم نہ بڑھانا اس کی آواز سے اونچی اپنی آواز
نہ کرنا. تیسرا مصطفیٰ کو اپنے یاروں جیسا یار نہ سمجھنا. اتنے ہوں تھوڑا نازک مرحلہ ہے, میرے پتہ لگ جائے گا کتنے کتنے سید بیٹھے ہیں. خالق دی آواز ہے من ورائے الحجرات اکثرہم لا یعقلون, جو نبی کے دروازے پہ اونچی اونچی آوازیں دیتے ہیں. نبی پاک کاری نے, رسول اللہ کاری نے, اللہ دی آواز ہے جڑے اچھیاں اچھیاں آوازاں لاندے نے اکثریت وچ وہ شعور ہی نہیں رکھتے. ہائے ہائے شعور ہی نہیں رکھتے کہ کدے دروازے تے اللہ دی آواز ہے تینوں نہیں شرم آؤندی کدے بوئے تے کھلو کے تو اونچیاں اونچیاں آوازاں پہ لانا ہے. اگر تو نے محمد کے دروازے پہ اونچی اونچی آواز لگائی تو سزا کیا ملے گی؟ انتابتا اعمالک الحبط, تیرے سارے اعمال حبط ہو جائیں گے. اور سادات غیر سادات اپنے سے نوکر نو جواب دیو, اور جس دے بوئے اتے اچھا بولیے تے پلے ککھ نہیں رہندا او دا بوا ساڑن والا رضی اللہ کیسے ہو جائے گا؟ کیا صدقے جاں آباد و شاد رہے مولا تنہیں جزائے خیر دے. او دا دروازہ ساڑن والا رضی اللہ کیسے ہو جائے گا؟ عزیزان گرامی قدر, تاریخ لا ریب نہیں, قرآن لا ریب ہے. بندے پٹھے ہو گئے نے, بندے تاریخ پہلوں پڑھ دینے قرآن بعد چو پڑھ دینے. نہیں, تاریخ لا ریب نہیں, قرآن لا ریب ہے. قرآن کو پڑھ کے تاریخ پڑھ, تاریخ پڑھ کے قرآن نہ پڑھ. تاریخ میں بڑا بڑا دا لگ گیا. تاریخ میں یہ بھی لکھا ہے کہ نبی پاک کا روٹی نہیں سی پک دی. توجہ ہے؟ کچھ جاہل یہ جو الفاظ یوز کر دیں کہ نبی پاک سن تے غریب سن تے انہاں دے گھر کوئی شے نہیں سی, اکو میلا کڑتا سی. ہو تیرا فٹے منہ تینوں کڑتے نال غرض ہے یا منگن نال غرض ہے؟ کیا بات ہے, آباد و شاد رہے بھائی. یار نبی دا کڑتا میلا بھی ہوئے تے انہیں کیڑا گندیا ہونا ہے جدے جسم تے مکھی نہیں بیندی, جیڑا تھکے تے خون مٹھے کر دے. کیا بات ہے, صدقے جا. او اگر کڑتا ایک بھی ہوئے نبی دا تے انہیں کیڑا میلے ہونا ہے؟ اے تاریخ چ لکھیا گیا کہ نبی یار روٹی کوئی نہیں سی پکدی. لو جی میں دلیل دین لگا قرآن وچوں سورہ مبارکہ الاحزاب. بسم اللہ الرحمن الرحیم. ارشاد رب العزت ہے یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی, اے ایمان والو جب نبی بلائیں تو نبی کے بلانے پر اس کے گھر آنا, اس سے پہلے نبی کے گھر داخل نہ ہونا. کھانا پکنے کا انتظار نہ کرنا, کھانا پک جائے پھر آنا. قرآن آخر ہے کھانا پک جائے پھر آنا. کھانا کھا کے منتشر ہو جانا, وہاں پہ بیٹھ کے گفتگو نہ کرنا. جو تم آپس میں گفتگو کرتے ہو نا, میرا نبی تمہارے حیا کی وجہ سے کچھ نہیں کہتا, ویسے میرے محمد کو تکلیف ہوتی. کیا بات ہے, قرآن آخدا تیرا کام ہی نہیں بنتا میرے نبی کو تکلیف دینا. لو جی تاریخ آندی ہے روٹی نہیں سی پکدی مصطفیٰ, قرآن دی عظمت دی قسم قرآن آندہ روٹی پکدی محمد دے گھر سی, لوکی آ کے کھاندے سن. کیا بات ہے, صدقے جاں بھائی. تا روٹی پکدی مصطفیٰ دے گھر سی, لوکی آ کے کھاندے سن. لو جی یہ بھی چیز ثابت ہو گئی. میں سمجھ رہا ہوں کہ اتھے پیران دی مجلس ہوئے تے مرید 4-5 دیہڑے پہلے آ جاندے. میں اپنی زندگی 2 طرح دی پیر ویکھے نے, یا مجلس کرا لیندے نے تے یا قوالی کرا لیندے. جڑے سنی اپنے آپ کو خواندے نے قوالی کرا لیندے نے, جڑے شیعہ خواندے نے مجلس کرا لیندے. پھسے دوویں پیر دوواں جگہ تے ہی. جے وہ قوالی کران تے تاں وی مطلب کہ اتھے مرید پہلے آ جاندے نے, تے جے مجلس ہوئے تے تاں وی مرید جڑے نے 5-7 دیہڑے پہلے آ جاندے نے. پیران کچھ نہیں ہوندا, وہ جنیاں چھلنا گند سارا کچھ وہ مریداں نہیں چکنا ہوندا. ایک کیسی گل ہے کہ اللہ پہلے آن نہیں پیا دیندا. ہائے ہائے, میرا خیال ہے مجلس تو تک پہنچی نہیں. اللہ پہلے آن نہیں پیا دیندا, بعد چو بین نہیں پیا دیندا. ایک کیسا عرب دا معاشرہ ہے. تاریخ چو نہ پڑھ, قرآن چو پڑھ. خالق دے واضح, ایک تو میرے نبی کے گھر جب داخل ہو تو بغیر اجازت کے داخل نہ ہونا, اور کھانا پکنے کا انتظار نہ کرنا, کیونکہ تمہاری آپس کی گفتگو میرے نبی کو تکلیف دیتی ہے. اگے خالق دے واضح وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوا, اور جب تمہیں دنیا داری کی ضرورت پڑے نا, پیسے دی. لو دوجی گل بھی ثابت ہو گئی جے, جڑے بندے آندے سن غریب سن تے سکا بھرا کوئی نہیں سی. توجہ ہے کہ نہیں؟ مصطفیٰ دے متعلق آندے سن غریب سن تے سکا بھرا کوئی نہیں سی. تے قرآن ایتھے پیسہ وے جدوں تانوں پیسے دی ضرورت پوے نا تے کرنا تساں کی ہے. اے قرآن دی آیت ہے, اینوں میں پڑھنا بڑے چج نال تے تساں سننا بڑے چج نال. گل کیونکہ ساڈی لائف چل رہی.
کئی بار تسی توجہ نہیں دیندے تو ساڈے تے الزام آਉਂਦਾ کہ یہ غیر ذمہ دارانہ گفتگو کر کے نہیں، لیکن ہن میں انہوں نبھانا بڑے چج نال تے جے کوئی وچوں سید اٹھ کے آکے صداقت یہ نبی دے گھر دی گل تے ایڈی ڈاڈی ہے تے تو کر ہی نہ، تے جو ڈکنی ہوندی تے اللہ نے ایڈا بڑا اشتہار کیوں چھاپیا سی بھائی؟ توجہ ہے کہ نہیں؟ یہ آیا تو ساڈی ہدایت واسطے ہی ہے نا۔ لو جی خالق دی آواز ہی وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مِتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ الْحِجَابِ، پردے کے پیچھے ہو کے مانگ۔ جب بھی تمہیں دنیا داری کی ضرورت پڑے کر کیا؟ من وراء الحجاب، پردے کے پیچھے ہو کے مانگ، اندر تیری ماں ہے۔ توجہ ہے؟ تو اڈا ساریاں دا دھیان میرے محترم نوجوان ہو گیا سی۔ اصل پاکستان ہے نا ساڈا معاشرہ ایسا ہے وہ ایک بندہ ٹرانسفارمر ٹھیک کرتا ہوئے تو 13 کول کھلو کے بہندا، مرو جاؤ اپنا کام کرو، جا کے انہوں کام کرن دیو۔ توجہ ہے؟ یہ مجلس حسین ہے، یہ بندیاں آنا بھی ہے تے جانا بھی ہے۔ میں قرآن سامنے کھولیا، یہ کوئی نہ کوئی حرمت ضرور ہے۔ میں جناب دے سامنے جی پیش کر رہا نا جی آیت، بڑا نازک مرحلہ ہے۔ خالق دی آواز مصطفیٰ دے دروازے تے جو پیسے دی لوڑ پوے نا آؤ تے کرنا کیجے، پردے دے پیچھے ہو کے منگنا جے۔ کیوں؟ خالق دی آواز اندر تیری ماں ہے، من ورائے حجاب، منگنا ہے پترا نے، منگنا ہے ماما کرو، پردے کے پیچھے ہو کے مانگ، اندر تیری ماں ہے۔ ہوں مکھن والی والے میری بھی اماں ہے تو تہاڈی بھی اماں ہے، اے ماں تے پتر دے وچ پردہ کیسا؟ ہائے ہائے صدقے جاں بھائی آباد و شاد رہے یار، منگنا ہے پترا نے تے منگنا ہے اماں کولوں، تے منگن جائے پتر اماں کولوں تے وچ پردہ کیسا ہے؟ اے اللہ پردہ کراندا پیا ماں کولوں، کیسا عرب دا معاشرہ ہے؟ کیا بات ہے صدقے جاں بھائی آباد و شاد رہے، کیسا عرب دا معاشرہ ہے کہ ماں اخوا کے اللہ پردہ کروا رہا ہے۔ من وراء الحجاب، پردے کے پیچھے ہو کے مانگ، اندر تیری ماں ہے۔ اچھا جی پردہ کیوں ضروری ہے؟ اے نازک مرحلہ ہے۔ خالق دے واضح ذالکم اطہر لقلوبکم، یہ تمہارے دلوں کی طہارت کے لیے ضروری ہے۔ ہائے ہائے تمہارے دلوں کی طہارت کے لیے ضروری ہے۔ اے نازک مرحلہ اگلا، ذالکم اطہر لقلوبکم، تمہارے دلوں کی طہارت بھی اسی میں ہے، وقلوبہن، اور ان کے دلوں کی طہارت بھی پردے میں ہے۔ یہ مطلب ہے مکھنا علی آلیو، یہ اگر پردہ ہے تے دلاں دی طہارت ہے، اگر پردہ نہ رہے تے دلاں دی طہارت ادھر بھی ڈسمس ہو سکتی ہے تے ادھر بھی ہو سکتی ہے۔ لے مولوی میں گجدہ نہیں، اے اللہ دی لا ریب اور بے عیب کتاب ہی میرے ہاتھ وچ انجے ہی تم ہی لے کے زمانے نو دس، ایک نے باہر تے ایک نے اندر، ایک نے عطا کرنا لے تے ایک نے منگن آلے، باہر دے پتر تے اندر دے ماما۔ اللہ فرماندا ہے اگر پردہ نہ ہوئے تے انہاں دے دلاں دی طہارت پاک نہیں رہ سکتی۔ قرآن اتے ہاتھ رکھ کے دس ہے کیا اے دوویں پالٹیاں اونا جیسیاں ہو سکتیاں نے جنہاں نو خالق قرآن چاکھے انما یرید اللہ۔ کیا بات ہے صدقے توجہ ہے جی میرے محترم سامعین، یہ دا مطلب ہے کہ دونوں پارٹیوں نہ جیسیاں نہیں ہو سکیاں۔ میں عزت رسول پڑھ رہے ہیں۔ خالق دی آوازی بلا انتن کے ہوا زواجکم من بعد عبادہ، اگر نبی نہیں بھی رہے تو نبی کی زوجہ سے نکاح نہ کرنا۔ صدقے جہاں بھائی آباد و شاد رہے، میں بڑا نازک مرحلے تک پہنچ گیا۔ خالق فرما رہے ہیں کہ آیت موجود ہے، کسے مسلمان چی جرت نہیں کوئی آکھے کہ آیت ضعیف ہے۔ خالق کہہ رہے کہ نبی اگر نہیں بھی رہے، دنیا سے پردہ بھی کر گئے، پھر بھی نبی کی زوجہ سے نکاح نہ کرنا ابد تک۔ اسے قرآن چ لکھے ہے بھائی ساڈی بیوی ساڈے فوت ہو جان تو بعد نکاح کر سکتی، اور سارے آج ہی چپ کر گئے، آج ہی تو نہیں فوت ہو چلے، توجہ ہے کہ نہیں؟ صدقے جہاں یہ بات و شاد رہے، ایسے قرآن چ لکھے ہے کہ ساڈی زوجہ ساڈے فوت ہو جان تو بعد نکاح کر سکتی، مصطفیٰ دی زوجہ نہیں کر سکتی، وہ بھی ایسے قرآن چے۔ ساڈی کر سکتی ہے وہ بھی ایسے قرآن چے، نبی دی نہیں کر سکتی وہ بھی ایسے قرآن چے۔ لوکی آندے نے قرآن قانون دی کتاب ہے تے قانون سارے واسطے ایکو جہا ہوندا ہے، یہ ساڈی کر سکتی ہے نکاح، محمد دی نہیں کر سکتی۔ مولوی جے قرآن لے کے دس کھا مینوں اے جس کار دا قانون ساڈے قانون نال نہیں رلدا، او دا خون ساڈے خون نال کیسے رل جائے؟ کیا بات ہے صدقے جہاں بھائی، کیا بات ہے بات و شاد رہے بھائی۔ میرے محترم سامعین، بیوی نال کچا رشتہ شوہر دا انج بھی ٹوٹ جاندا، انج بھی ٹوٹ جاندا۔ اے مجلس سن کے میری بھیناں نہ میرے خلاف ہو جائے،
तुसी जाके घर लड़ो तो आखन लग पे मौलवी दी मत ते तवज्जो है कि नहीं है कच्चा रिश्ता ये तलाक वाली घंटी मत्थे ते ना होवे ते ये भी नहीं आराम करदियां सदके जा आबादो शाद रहे एक कच्चा रिश्ता है मैं एक गैर शिया नूं आख्या मैं क्या मरे जिवें तुसी तलाक देंदे हो इन तलाक ते नहीं हुंदी उस आख्या साढ़िया ही मामा आख्या हो जाती मैं आख्या मेरे एक सादक आख्या नहीं होंगी क्या बात है मेरे एक जाफरो सादक ने फरमाया इन तलाक नहीं होंगी वो आंदा नहीं जी नहीं साढ़िया ही मामा आख्या मैं बीवी नूं आखे ना तलाक ही तलाक तलाक ही तो तलाक हो जाती मैं क्या अच्छा मैं क्या हुण मैनूं एक गल दस बई तलाक बीवी नूं बंदा होश च दिंदा है या गुस्से च दिंदा उस आख्या जी गुस्से विच ही दिंदा मैं क्या कभी इंज होया होवे बंदे ने छोटे गोश्त नाल रोटी खाधी होवे तेज़ पत्ती वाली चाह कोल पई होवे AC लग्या होवे ते सिरगट लाया होवे गोल्ड लिफ दा जियो वेंदा पिया होवे ते सूटा खिच के आखे जौजा वो आखे जी तलाक ही तवज्जो है तलाक ही आखे नहीं नहीं किबला इंज तलाक तो नहीं होंगी तलाक तो गुस्से च होंगी मैं क्या मलवाने मैं तेनों नेड़े लैंदा ये गुस्सा हलाल है कि हराम है उस आख्या हराम है मैं क्या उल्लू दिया पट्ठिया ये केड़ा हराम है जिहड़ा हलाल दे सिरे चढ़ गया क्या बात है आबादो शादरे भाई ये केड़ा हलाल है जिहड़ा हराम दे सिरे चढ़ गया और मैं क्या असी जिहड़ी मामे जाफर सादक दे मंतादार ना साडे नज़दीक इन तलाक नहीं होंदी ये बीवी बड़ी उतरा रिश्ता जे मैं पक्की गल पे करना मैं पक्की गल पे करना मेरे घर दो ने जिन्ना मेरा तजर्बा किसी का नहीं तुसी जनाब टिल ला लो ना पूरा शादी ते जाना होवे ज़ौजा ने तो टिल ला लो बंदा सोना पवा दे जनाब बेहतरीन कपड़े पवाए हाज़र मॉडल ग्रैंडी लैके दे वे चल बई तू ब्याह ते जाना बंदे दा कख ना रवे पूरा टिल ला के बीवी नूं शादी ते टोरे ते वापस आके बंदा पुछना सुना तेरा की उत्थे कोई टो टप्पा बनया ਉਹ मर जाता बंदा जो आँदी जो नसरीन सूट पाया सही जिन्हों के विआह होए तुसीं मेरे नाल बोलो तो जिन्हों के नहीं होए साडे वेख के हसो तवज्जो है कि नहीं अजीज आने ग्रामी कहते बड़ा औतरा रिश्ता है बड़ा औतरा रिश्ता है औरत अगर भरा दे घर है तो मुतमिन है कि मेरा भरा मेरा सही एहसास करता है अगर चाचू दे घर है तो मुतमिन है कि मेरा चाचा ध्यान रखता है मामे दे घर है तो मुतमिन है मेरा मामू मेरा बेहतरीन ख्याल रख रहा है अगर ये भरा दे कोल है तो भी मुतमिन है एक मस्कीन का शौहर का ऐसा रिश्ता है ये कदी मुतमिन नहीं हुई ये कदी मुतमिन नहीं हुई तुसीं अजमा लेना रेंट ते गड्डी लै ना बंदा विच बीवी भी बैठी होवे माँ भी बैठी होवे ते जिहड़ा भैन भी बैठी होवे ते गड्डी रेंट दी आई होवे ते गड्डी हो जाए खराब हैं ते माँ आखे दी पुत्र ना सौड़ा पाओ मशीन ठीक हो जाए भैन आखे दी वीर कुछ नहीं होया उन्हें कोई कारीगर बुला ठीक हो औरत ऐसी गल करेगी कि बंदे दा कख ना छड्डेगी आखे दी पूरा अड्डा भरिया सी तेनू विचों किसे ए ही देनी सी सदके जहां बाद हो शाद रहे मौला तेनू जज़ाए खैर ता फरमाए भाई अजीज आने ग्रामी कदर ये बीवी नाल कच्चा रिश्ता है मैं कहो जिहड़े असीं सादक दे मंतादार हां ना साडे नज़दीक इंज तलाक नहीं होंदी आखना नहीं चाहिए लेकिन होंदी नहीं उस आख्या किबला साडे नज़दीक हो जाती है मैं क्या फिर आज तो बाद कानून बनाओ असैम्बली जो पास कराओ और आखे जी की कानून बनाना जे मैं क्या कानून है बनाओ कि अगर बीवी नूं इंज आख्या तलाक होंदी है ना तलाक ही आखे आहो तो मैं क्या कानून है बनवाओ कि लंघदी बीबी नूं बंदा आखे नकाह ही ते नकाह सदके जा आबादो शाद रहे मौला तेनू जज़ाए खैर दे ओ वे कहंदा किबला इंज नहीं होंदा इंज निकाह नहीं हो सकता मैं क्या बकवास बंद कर इंज तलाक भी नहीं होंदी तुहाडे नौकर दा जिक्र इत्थे आ गया जदों इस्लामी नजरियाती कौंसल च बैठ के देवबंदी आलम दीन ने लिख के मोहर ला दी कि ऐसे बीवी को तलाक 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 कहने से तलाक नहीं होती उन्हें आख्या किबला दलील दो कुरान दी अजमत दी कसम देवबंदी आलम दीन आखदा है कि जाफरो सादिक जो कहते हैं ठीक कहते हैं क्या बात है आबादो शादरे मौला जज़ाए खैर अता फरमाए भाई अजीज आने ग्रामी कदर नबी दी ज़ौजा नू रिश्ता सी हजूर नाल बीवी होण दा कच्चा रिश्ता है इंज भी टुट जांदा इंज भी टुट जांदा प्यू ते धी दे रिश्ते विच तलाक कोई नहीं सदके जा भाई जिन्हां दियां बेटियां तुसीं मेरे नाल तावन करो प्यो ते धी दे रिश्ते विच तलाक कोई नहीं प्यो पुत्र दे रिश्ते विच तलाक कोई नहीं तुसी अगर अपने पुत्र नूं अपनी जमीन तो कढ़ते भी हो तो की लिख दो मैं अपने बेटे को अपनी जायदाद से आग करता इंजे लिख दो यदा मतलब है प्यो ते धी दे रिश्ते में तलाक कोई नहीं प्यो ते पुत्र दे रिश्ते में तलाक कोई नहीं बीवी दा कच्चा रिश्ता है इंज भी टुट जाता है इंज भी टुट जाता है हजूर तो बाद हजूर दियां जिन्नियां बीवियां सन वो कित्थे सन नबी दे घर जनाबे मारिया किप्तियां कित्थे सन हजूर दे घर
जनाबे आयशा कित्थे सन? हजूर दे घर। जनाबे उम्मे सलमा कित्थे सन? हजूर दे घर। अगर नबी नहीं भी रहे तो घर फिर भी रसूल दे सन। क्या बात है यार। और मेरिया बीवियां मेरे हल रहिंदियां ने, मैं बीवियां दे घर नहीं रहिंदा। जिहड़ा बीवियां रहिंदा उहदे कोल माजरत है, तवज्जो है कि नहीं? हो जाता है कभी वादा घाटा हो जाता है, लेकिन मैं गल उहदे नाल पकड़ना कि हजूर दियां ज़ौजा हजूर तो बाद जिथे रहिंदियां सन वो घर मुस्तफा दे सन। ज़्यादा तो ज़्यादा 11 शादियां ते घट तो घट 9 शादियां। तो मखना वाली वाले इंज चुप करके जिवें रिश्ते मैं करांदा रहा। ऐसी गल सदके जहाँ बादो शाद रहे। ये तारीख ने लिखे है वह ज़्यादा तो ज़्यादा 11 ते घट तो घट 9। अजीज़ा ने गिरामी कदर ये जिन्ने भी घर सन मुस्तफा दे घर सन ते ज़ौजा बाद चो नबी दे घर नहीं है। पूछे गया तारीख इस्लाम दे मौलवियां कलो कि बीवी किवें वारस बनी? उन्हें आख्या जी नबी दी ज़ौजा जो सी ये जेड़ा कच्चा रिश्ता है वो वारस हो सकती है, ते जेड़ी नबी दी धी है वो वारस नहीं हो सकता। क्या बात, सदके जाओ। सलवात पढ़ो आले मोहम्मद दी ज़ात। बस सजादारो दीन बचिया अल्लाह दा, शरीयत बची मुस्तफा दी, दरबारां ते बाजारां च रुल गईयां तियां दी। कदी ना रोवें। मालिक मेरे भाइयों की इबादत अपनी बारगाह कबूल मंजूर फरमाए। तुसी जेडे सादात एजाम इत्थे तशरीफ लाए हो, मालिक तुहानू अपने बच्चों में सलामत रखे। इक्को ही दुआ देना जेडे बैठे हो तियां दे प्यो, कुरान खोल के खुदाया जेड़ा बतूल दियां तियां नू रोंदा है ना, अपनियां तियां दे गम च कदी ना रोवे। इस तो अच्छी मैं दुआ नहीं दे सकता। अज़ादारों नसीबा नाल तुसी करबला भी चले जाओगे लेकिन किसी दी धी औखी ना होवे। सदके जा भाई बादशाह दे कायनात ते दुआ करया करो शाला किसी दी धी औखी ना होवे जेड़े तियां दे प्यो बैठे हो। अज़ादारों इन्हां मुसलमानां ने जनाबे आलिया नू उत्थों गुजारिया सी जिथे बीबी कुरान पढ़ाती रहे। अल्लाह सुबहानल्लाह भाई अपने गम च ना रोवे। मैं छोटा जा रवाज सुना के जनाब दी ज़हमत तमाम कर देना। ये जिस बीबी के दरवाजे अगे आए ना जनाब ज़ैनब आलिया सलामुल्लाह अलैहा, ये छोटी जिन्नी मदीने जनाब अली दे घर आए। मौला अली ने इनू बेटी आख्या सी, मौला हसन ते हुसैन ने भैन आख्या सी। ये उत्थे पली है, खिदमत करती सी, उत्थे ही जवान हुई। ये रुखसती भी मौला अली ते इमाम हसन हुसैन ने रल के की सी। शादी यदी हो गई तो बाजारे कूफा चली गई। उत्थे आ गया मेरी सैन का मामल। अज़ादारों जेडे सादात बैठे हो तुहाडे कोलों माफ़ी मंग के मैं जुमला पढ़ना चाहना। आगा तकी बाजत दी रवायत है जी मैं जनाब तक पहुँचा रहा। अज़ादारों उस गली विच ना बीबी दाखिल हुई। दाखिल होने तो पहले ना फरमाया सजाद बेटा जी पुत्र इन्हों आख इस गली चो ना मैनू गुजारन। फरमाया अम्मा कोई मजबूरी है? फरमाया मैं इत्थे कुरान पढ़ा दी। अल्लाह सुबहानल्लाह भाई अपने गम च कदी ना रोवो। मेरिया इत्थे शागिर्दां ने इन्होंने आख मेहरबानी करो ना आखे नहीं इस गली चो जाना है। अज़ादारों बीबी उस मुकाम ते आ गई। इस जिहड़ी बीबी दी शादी मौला कीती सी ना जनाब ज़ैनब दी कनीज़, इहदे घर दे बिल्कुल सामने बीबी दा आके ना मामल खड़ा हो गया। इहदी 4 साल दी बच्ची सी, वो छत ते खेडदी सी पई। उहदा जदों ध्यान पिया ना कैदियां दी तरफ, उहदा जिस्म कम गया। इंज करके ना जिस्म कम गया। थले ना इहदी माँ कुरान पे पढ़ती सी। इस वजह तो असीं रोने हाँ जिहड़ी गल मैं करन लगा। कुरान पे पढ़ती सी, 4 साल दी बच्ची माँ को आ कहंदी अम्मा आ तेनू मैं कैदी विखावां। वो आंदी है बेटा मैं तेनू पता है ना जनाब ज़ैनब कोलों कुरान पढ़िया है ना, मैं कदी छत गई हाँ ते ना मैं कदी गली च गई हाँ। ये बेटियां नू जाके दसना जिस बीबी दियां मंतादार ने ओहदा मजाज कैसा सी। अज़ादारों इस बीबी दी ना बच्ची रो के आंदी अम्मा एक बारी मैनू सीने नाल ला के ना ते तेनू वास्ते ही उस बीबी दा मेरे नाल छत आ। उस मां ने सीने नाल लाया। आख्या की गल परेशान क्यों है? उस आख्या परेशान इस तू अम्मा मेरे सन दी एक शहजादी है जिहदी गल विच रस्सी है, कपड़े ओहदे पाटे ने, मैनू इंज लगदा ओहदा प्यो किसे मार छड़िया। अज़ादारां ने मज़लूम करबला अपने काम विच ना रोवो भाई। अजीजो इस बीबी ने ना दिलासा दिता बेटी नू। फरमाया कि तेरे सन दी बच्ची आओ। अज़ादारों इस बीबी ने करो सामान उठाया। जेडे सैयद बैठे हो तुहाडे कोलों माफ़ी मंग के जुमला पढ़ना चाहना। की समान चुकिया सू? पानी उठाया सू, कुछ खजूरां विच रखियां सू ते रोटियां रखियां सू, ताज़ियां नहीं सन पक्कियां। सदके जहाँ कदी ना रोवें। और रोटियां रखियां सू। बच्ची वाले पासों वेख कहंदी वे बच्ची दा सन किन्ने? उस आखे अम्मा मेरी जिड्डी। आखे आंदी जे तू आखे ते तेरे कपड़े मैं उन्होंने दे छड़ा। अज़ादारां ने मज़लूम करबला और जिहदे प्यो दे कपड़े अर्श
ہمیشہ تو آتے سن. فرمایا آنکھیں تے تیرے کپڑے دیکھ نا, انہیں کپڑے رکھے نے چیزاں لے کے جن ویلے چھت تے آئیے نا, سب تو پہلے ایدی نگاہ امام حسین دے سر وال پئی ہے. ایدہ جسم کمر لگ پیا, جسم کمر لگ پیا. اور جنہاں نے پین بنا کے ٹوری ہوئے بندہ پھر بھولدا تے نہیں نا. عزادارو جسم کمر لگ پیا تے تینوں آندی ہے مینوں تھلے لے چل. وے کہندی ہے اماں قیدیاں نوں نیو ملنا. وے کہندی ہے دعا کر جدہ میں سر ویکھ آئی نا شالا ہو نہ ہو. کدی نہ روے, کدی نہ روے بھائی, شالا ہو نہ ہوئے جدہ میں سر سانگ تے ویکھ آئی ہاں. عزاداران مظلوم کربلا, اے بی بی تھلے آ گئی, بہت زیادہ حوصلہ کر کے نا اپنے دروازے تو باہر آئیے. جڑے سادات تو تڑ کو معافی مانگ کے بار بار جملے پڑھ رہا. جناب عالیہ دی حالت کیڑی سی؟ سفید والا دا پردہ سی, جتوں وال مقدے سن او تو خون ڈگدا سی. اے حالت سی میری عالیہ سین دی. عزادارو ان کر کے نا اے بی بی بالکل سامنے آ گئی ہے. دیکھ کے نا پردہ کر کے آندی ہے سلام. میری مرشد زادی فرمایا علیکم سلام. فرمایا اے چند چیزاں لے لو, میں کدی بازار چ نہیں آئی تے کدی میں چھت تے نہیں گئی. میری بیٹی دی وجہ تو میں پریشان ہو کے نا سامنے آ گئی ہاں تے اے چند چیزاں میں تانوں ہدیہ کرنا چاہنی ہاں تے میرے واسطے دعا کرو. بی بی فرمایا کہ کی دینا چاہنی ہے؟ اس آکھے جی اے پانی جے, اے کھجوراں جے, اے روٹیاں جے. اچھا جناب زینب والے پاس ہوئے کہندے تہاڈی بچی دے کپڑے پاٹے نے تے میری بچی دے کپڑے انہوں پوا دیو. علی دی تی دی آہ نکلی, سار کوہان تے آ کے لگا رو کے جناب زینب آکھیا او کوفے والے ہو, میں ایڈی غریب نہیں سا جڈا بنا چڑیا, او صدقہ میرے تے حرام ہے. عزادارو جن ویلے آکھیا نا صدقہ میرے تے حرام ہے, اے بی بی ڈر کے پیچھے ہوئی ہے. وہ کہہ دی بی بی تینوں مدینے والے محمد دی قسم مینوں دس صدقہ تے علی دیاں تیاں تے حرام ہے, صدقہ تے محمد دیاں تیاں تے حرام ہے. تو کوڑے اپنا تعارف کروا. فرمایا کہ تو نہیں جائیں گی, بس ٹھیک ہے. تو چاہنے کی ہے اے فدیہ دے کے, وہ آندھی دعا کرو میری مرشد زادی دی مینوں زیارت ہو جائے. بڑا عرصہ ہو گیا میں اپنی عالیہ سین دی زیارت نہیں کیتی. جناب زینب وہ کہندے نے تیری دعا قبول ہو گئی. اچھا دعا قبول ہو گئی جی. فرمایا تیری مرشد زادی تیرے شہر وچ ہے. میرے شہر وچ جی. فرمایا تیرے محلے وچ ہے. میرے محلے جی. فرمایا تیری گلی وچ ہے. میری گلی وچ جی. فرمایا تیرے کار دے سامنے. جے بی بی ویکھ کے جناب زینب والے پاس مخاطب ہو کے دی بی بی انج نہ آکھ. فرمایا کیوں؟ تیری مرشد زادی نہیں بازار جا سکتی. اس آکھیا بڑی وڈی مجبوری ہے. کی؟ اس آکھیا او دا بھرا کہ جدا نام عباس ہے, او کدی کدی چٹے دی نانے دی قبر تے نہیں گئی, او انج باہر نہیں آؤندی. عزاداران مظلوم کربلا, عالیہ سین نے اوکھیا سوکھیا ہو کے چہرے تو وال ہٹائے. ویکھ کے اندر حبیبہ میں لٹی گئی, اور میرا عباس زین تو لے گیا, میرا اکبر زین. اللہ لعنت اللہ علی قوم ظالمین ولا تکلمون. حاشا صنفات سنین فرق. بر محمد و آل محمد صلوات. دعا ہے کہ میرے خالق اکبر جو مومنین بیمار ہے, امام سجاد دی بیماری دا واسطہ شفا عطا فرما. میرے مالک اللہ جو اس دنیا فانی تو چلے گئے درجات بلند فرما. میرے مالک اللہ جو اس دنیا تے موجود ہیں انہوں نے صحت والی زندگی عطا فرما. بر محمد و آل محمد صلوات. صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر, نعرہ رسالت, کل ایمان, نعرہ حیدری. بر محمد و آل محمد صلوات. صلی علی محمد و آل محمد. اور میں ملتمس ہاں میرے پیارے بھائی محمد زین ادر و خطاب فرماند. بر محمد و آل محمد صلوات. صلوات بر محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعات وفی کل ساعة ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتع فیہا طویلا. یا رب الحسین بحق الحسین
اشف صدر الحسین و بظہور قائم آل محمد صلوات پر محمد و اے میرے کریم اللہ، اے میرے رحمان اللہ، اے میرے رحیم اللہ، اے علی کل شیء قدیر اللہ، اے محمد و آل محمد دا معبود اللہ، اے بے مثلو بے مثال اللہ، سن زندگی وچ مولا دی زیارت و شفاعت دے قابل بنا، سڑے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما کے نیک عمل کرن دی توفیق عطا فرما، سارے رزق وچ برکت عطا فرما، مال و دولت وچ اضافہ فرما، علم وچ اضافہ فرما، مرحومین دے بلندی درجات واسطے بلند صلوات۔ اجازت ہے جو میں ذکر پاک دا آغاز شروع کر رہا ہوں۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین، والنار للکافرین۔ پڑھو صلوات محمد و آل محمد۔ والصلوات والسلام علی سید الانبیاء والمرسلین، برعظمت مصطفیٰ صلوات۔ ووصیہ و وزیرہ وخلیفتہ ووارث علمہ، علم الاولین والآخرین، برخسار مہدی صلوات۔ الذی اردت لاؤ شمس المرتائن، ضربات علیاً فی یوم الخندق، افضل من عبادت ثقلین، نعرہ حیدری۔ سیدان دے ایک لحظہ میں کون ہائے قتل نہ کر، تیری ہائے نکلی گئے ہائے کر کے رونا لیا، میں لگ فریاک میں نہ کر، مظلوم قاتل دے ہنجر تھلے تڑپ دا پی آئے، سید قاتل آلے پاس سے ویکھائے، رونے حسین تارو کی آدھے، سید آدھے ایک لحظہ میں کون ہائے وہ قتل نہ کر، میں کرنا استقبال رونے حسین تارو کے پیادے، میرا نانا کربال
ہائے وہ آ گیا ہے گین دی دہرا کونال ہر گئی ہے گرمی غریب دی محبت واد گئی ہے جس بندے دا جتنا دل پھردا ہے جتنی محبت ہے او دی مظلوم نال او دی اتنی ہائے نکلی مختصر کراں فقط ایک جملہ مصائب دا کا تلوار ڈکیا ہے دانو ریت لا کے پیاد ہے دے چھڑے آئے تانسا تیرے بڑے بڑے جوان مارین اسا تیرے بڑے بڑے مہمان مارین تو کسے دیواری منت نہیں کی تھی یہ رومن آئیو قاتل آدھے اسا تیرا 18 سالان دا ماریا اسا تیرا 13 سالان دا ماریا اسا تیرا 6 مہینے دا ماریا تو کسے دیواری منت نہیں کی تھی ہون کیوں کریں دیں تسا حسین ہنجر تھلے تڑ پہ آئے مظلوم قاتل آلے پاسے وے کے پیاد ہے او حرامی ہون دینا او ذک دل بہما دے تے دنیا تے قائم مثال ہے سید پہ فرمین دن مینو ماں دے وحدیاں ماتا ہائے وہ قتال نہ کرا میرے چھوڑ دے سارا مرحبا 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 سونے رو پہ ہوئے بن گئی کربلا اگر بندہ لکھ واری پڑے وقت بھی یہ جملہ تو ہٹے دین بات آ گئی ہے میں لکھ واری آکھاں ہون دے نا او ذک دل بہما دے تے دنیا اتے قائم مثال ہے سید پیاد مینو ماں دے وحدیاں ہائے وہ قتال نہ کرا میرے چھوڑ دے سار ایک اور باند پڑھنے پردہ پیاں ہے دستور جو آوے مشکلاں ویچ تے آندے خون دے رشتے بولو تا صحیح یاد آئے تے جیندے جیندے ہو مینا ہائے وہ آن کریں دینا ویچ مشکل دے پایا ہاتھ مظلوم دیاں ظلفاں ویچ تے جدہ شمارن نال جفا دے سید پہ فرمین دین تیری جرات نہیں آج کنڈ میری تے ہوندے ہاتھ عباس میں لکھ فریاد ہوندے نا او ذک دل بہما دے میں وقت باند پیا پڑھدا تے دنیا تے قائم مثال ہے سید ہنجر تھلے تڑ پہ آئے قاتل آلے پاسے وے کے پیاد ہے ہوندے نا او ذک دل بہما دے تے دنیا تے قائم مثال مینو ماں دے وحدیاں ہائے وہ قتال نہ کرا میرے چھوڑ دے سر پایا ہاتھ مظلوم دیاں ظلفاں ویچ تے جدہ شمارن نال جفا دے سید پہ فرمین دین تیری جرات نہیں آج کانڈا میری تے ہوندے ہاتھ عباس سید آدھے میرا شیر عباس میرا لکھاں تو ڈیر جے رو پہ میں وقت ایک بند ہور پڑھ دیندہ
اینو حسین آکھے میرا شیر آباد فرات دی من تو ایک لاش تڑپیے جس لاش دے نال بازو کوئی نائن غادی دی لاش کھڑی ہوئی ہے مقتل والے پاسے منہ کر کے آ دیے جے حکام میں میری لاش لڑے ویچ جنگل کر ببلا دے سیدہ دے انہا لٹنی چادر ساڑیا لیا دیو جیڑی رہ گئی ہے بچہ جیڑی یادی ایمان مک گئے میں کلی رہ گئی لا لعنت اللہ بر محمد و آل محمد صلوات اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری دوے ہاتھ بلان کل ایمان نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت بار محمد و آل محمد صلوات اور میں تھوڑے آگے ملتمساں کہ جناب استاد محترم قبلہ مولانا علی احمد حیدری صاحب خطاب فرمان دے بر محمد و آل محمد صلوات صلی اللہ محمد و آل محمد سورة الفاتحة بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم الصراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات بحق محمد و آلہ الاطہار صلوات سارے مل کے پڑھو عالم صلی اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد دی ذات بآواز بلند صلوات مستری صاحب اگے آ جاؤ پیر حسن شاہ جی تسی بھی اٹھے ہو آ جاؤ جگہ بن گئی صلوات ایک دفعہ پھر بھی زامت فرماو اللہم صلی اللہ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات الحمدللہ الذی جعلنا من المتمسکین
بے ولایت امیر المؤمنین الحمدللہ الذی جعلنا من الباقین علی مصائب الحسین الصلاة والسلام علی من کان نبیان وآدم بین الماء والتین صلوات اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان الحسین مصباح الہدی وسفینۃ النجات صلوات صلی اللہ علیہ محمد وآلہ دعا ہے خداوند متعال بحق چہر معصومین علیہ السلام بانیان دے صفحہ عذابی چھائی مالک اپنی بارگاہ حج قبول فرماؤ تمام احباب دا دور نزدیک تو ذکر پاک واسطے ٹور آیا کریم اللہ اپنی بارگاہ دے وچ عبادت شمار فرماؤ جو حوائج شرعی علیہ کے مظلوم کربلا دی صفحہ ذات آئیو میری دعا ہے مالک سب دیاں دعاواں قبول فرماؤ اس کائنات دا مالک اللہ کائنات دے وارث حقیقی حضرت حجت دے ظہور تعجیل فرماوے دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات اللہ صلی اللہ علیہ وسلم کتنا پڑھنا میرے واجب الاحترام اللہ دی وحی تے بغیر نہ بولن والا نبی اصل ٹائم مشکل گرمی میں لنگر دا ٹائم تے اتو مولوی گل مشکل ہے لیکن تھوڑی ہمت تساں کرنی ہے تھوڑی جی میں کراں دا تے انشاءاللہ مجلس جیڑی ہے وہ ہو جائے گی اللہ دی پھر علی شاہ جی وحی دے بغیر نہ بولن والا نبی یا ان کیوں نہ کھاں حضرت آدم علیہ السلام تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک ہر نبی اپنی اپنی امت دا گواہ بن کے جائے دا اوہ بچہ بیٹھ جاؤ صلوات پڑھ لو آل محمد ذات صلی اللہ علیہ محمد وآلہ حضرت آدم علیہ السلام تو لگ کے حضرت عیسیٰ تک ہر نبی اپنی اپنی امت دا گواہ بن کے جائے دا تے جس نبی دا میں فرمان پیش کیتا ہے میں اپنے کولوں نہیں پیا دا اللہ دی پاک کتاب پیا دیئے او نبیاں دا گواہ بن کے جائے دا تو جیڑا نبیاں دا گواہ بن کے جاوے او کسے عام انسان ورگا میرے نبی دی زبان چو نکلے ہوئے الفاظ میرے نبی فرما رہے ہیں ان الحسین مصباح الہدی وسفینۃ النجات کہ حسین ہدایت کا چراغ ہے اور نجات کی کشتی ہے میرے سنی شیعہ احباب دنیا تے آن والا ہر بندہ چاہے وہ شیعہ دے گھر آوے تاں سنی دے گھر آوے تاں دیوبندی دے گھر آوے تاں بریلوی دے گھر آوے تاں اہل حدیث دے گھر آوے تاں جس گھر چی آوے جدوں تھوڑا جا سمجھ بوجھ ہوندی ہے پروان چڑھ دے دل چے خواہش پیدا ہوندی ہے یا اللہ ہدایت عطا فرما ہدایت لین واسطے کوئی بندہ مسجد دا رخ کردہ ہے کوئی بندہ دربار دا رخ کردہ ہے
کوئی امام بارگاہ دا رخ کردا ہے، کوئی کسے پیر دے دروازے تے، کوئی کسے دربار تے، کوئی داتا صاحب جاندا ہے، کوئی سلطان بہو جاندا ہے، کوئی بابا بلے شاہ کول جاندا ہے۔ تے جے کسی کول ہمت ہو پوے وہ ویکھے بھائی اتھوں ہدایت تا نہیں لبدی، کوئی کربلا جاندا ہے، کوئی نجف اشرف جاندا ہے، کوئی مشہد مقدس جاندا ہے کہ ہدایت مل جائے۔ یعنی ہدایت حاصل کرن واسطے ہر بندہ کوشش کر رہا ہے ہدایت مل جائے، ہدایت مل جائے، ہدایت مل جائے۔ پھر بندہ زندگی گزارن تو بعد جدوں چند سال زندگی گزاردا ہے، 40 سال 50 سال، ہن بندہ سمجھدا ہے کہ میری اس تو بعد اگے موت ہے، موت تو بعد پھر ہونا کیا ہے، قبر ہے، معاشر ہے، سارا نظام ہے۔ پھر انسان دعا کردا ہے کہ یا اللہ جدوں قبر جاواں قبر کھلی ہو جاوے، قبر چ عذاب نہ ہوے، قبر چ تنگی نہ ہوے، قبر چ پریشانی نہ ہوے۔ پھر جدوں قبر چ اٹھایا جاواں سامنے ویکھاں عالی شان محل ہوے، جنت دی ٹکٹ میرے دروازے میرے ہاتھ چ ہوے۔ یعنی دنیا تے آن والا ہر بندہ یہی خواہش کردا ہے کہ یا اللہ دنیا تے آواں ہدایت مل جائے، آخرت جاواں نجات مل جائے۔ اللہ دے نبی نے آئی تو 1400 سال پہلے مسئلہ ہی حل فرما دیتا، فرمایا ان الحسین مصباح الہدا وسفینۃ النجات، حسین ہدایت کا چراغ ہے، نجات کی کشتی ہے۔ میرے نبی فرمایا او دنیا والو یاد رکھو، دنیا میں اگر کسی کو ہدایت کی ضرورت ہے تو حسین سے ملے گی، اور آخرت میں اگر نجات کی ضرورت ہے تو بھی حسین سے ملے گی۔ یعنی حسین ابن علی دا دروازہ وہ دروازہ ہے جتوں ہدایت بھی مل جائے گی اور نجات بھی مل جائے گی۔ میرے دوستو بزرگو، ہدایت لیون واسطے ہن بندہ ذہن سوچدا ہے کہ میں کیا کر رہا ہوں۔ حسین ابن علی دے دروازے تو ہدایت ملنی ہے، حسین دا دروازہ کتھے؟ کیا میں مدینے جاواں جیڑا سادات دا گھر رہی؟ مدینے جان واسطے تواڈے ذہن وچ پتہ نہیں کی چل رہا ہے، توجہ تواڈی میرے والے پاسے ہوئی تو لطف آئے گا۔ بندہ سوچ دے میں مدینے چلا جاواں، مدینے جا کے سیداں دے دروازے تے بہ جاواں دا ہدایت لب جائے دی، لیکن اگلا خیال آوندا ہے پیسہ کول کوئی نہیں، ٹکٹ دے پیسے کوئی نہیں، ویزے دے پیسے کوئی نہیں، میں اٹھ کیویں جاواں دا؟ پھر بندہ سوچدا چلو ادھے جانے واسطے مشکل ہے، تھوڑا پیسہ زیادہ لگدا ہے، میں کربلا چلا جانا، مولا دے روزے تے بہ کے کوئی دعا چا منگاں دا، اللہ ہدایت دے دے گا۔ پھر انسان سوچدا ہے کربلا جان واسطے بھی پیسے دی بھی ضرورت ہے، ٹکٹ دی بھی لوڑ ہے، ویزے دی بھی لوڑ ہے، اس دا مطلب ہے ادھے بھی نہیں جا سکدا۔ ہن بندہ مدینے بھی نہیں جا سکدا، کربلا بھی نہیں جا سکدا، بندہ غریب ہدایت دا مطلب ہدایت تو معروم ہو گیا، ہدایت نہیں لے سکدا۔ لیکن اس کریم اللہ دے نبی نے فرمایا حسین ہدایت کا چراغ ہے، حسین ہدایت کا چراغ ہے۔ مطلب کیا ہے؟ حسین دے دروازے تو ہدایت ملنی ہے، پھر کیویں ملے گی؟ اللہ دی کائنات وچ پھر کوئی ایسا گھر تلاش کرنا پائے گا جتھے امیر بھی چلا جاوے، غریب بھی چلا جاوے، چونکہ کربلا جان واسطے پیسے دی لوڑ ہے، مدینے جان واسطے پیسے دی لوڑ ہے۔ اس پاکستان دے اندر رہ کے یا جیڑا بندہ جیڑے ملک وچ رہ رہا ہے اس مقام تے اس نو کوئی ایسا مقام ویکھنا پائے گا جتھوں ہدایت بھی مل جائے، نجات بھی مل جائے۔ تو اللہ دی کائنات مجلس مظلوم کربلا وہ مقام ہے جہاں سے ہدایت بھی ملتی ہے، نجات بھی ملتی ہے۔ اے مجلس مظلوم کربلا، اس سے مقام دے اتو اللہ بھی ملدا ہے، توجہ فرما رہے ہو؟ اس مجالس دے وچو اللہ دی وحدانیت بھی مجلس وچو، پیغمبر اسلام دی رسالت بھی مجلس وچو، مولا متقیان دی ولایت بھی مجلس وچو، سیرت اہل بیت دا پتہ بھی مجلس وچو، حلال دی تمیز بھی مجلس وچو، حرام دی تمیز بھی مجلس وچو۔ لیکن فرق یہ ہے مجلس ہووے او جڑی آل محمد نو پسند ہے، توجہ ہے؟ عالم دین تشریف فرمانے مالک صحت و سلامتی عطا فرماوے، ساڑا فخر نے، ساڑے بھائی نے میری گل دی تائید فرمان دے، بندہ نماز واجب پڑھ رہا ہوئے نا، واجب نماز، مثلا اے ہن زور دا ٹائم ہے، زور دی واجب نماز پڑھ رہا ہوئے تے دل چے خیال آ جائے کہ اے اتو آن والا بندہ ہے،
ਇਹ ਮੈਨ ਵੇਖ ਕੇ ਆਖੇ ਬਾ ਕਿੱਡੀ ਖੁਸ਼ੂ و ਖੁਜ਼ੂ ਦੇ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਿਹਾ, ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਆ ਗਿਆ ਨਮਾਜ਼ ਅੱਲਾ ਦੀ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਹੈ, ਰਕੂ ਵੀ ਕਰ ਰਿਹਾ ਹੈ, ਸਜੂਦ ਵੀ ਕਰ ਰਿਹਾ ਹੈ, ਕਿਆਮ ਵੀ ਕਰ ਰਿਹਾ ਹੈ, ਤਸ਼ahhud ਵੀ ਪੜ੍ਹਨਾ, ਸਲਾਮ ਵੀ ਪੜ੍ਹਨਾ, ਕਿਰਾਤ ਵੀ ਕਰਨੀ, ਸਾਰੇ ਅਰਕਾਨ ਅੰਜਾਮ ਦੇਣੇ। ਲੇਕਿਨ ਹੁਣ ਬੰਦਾ ਕੀ ਹੈ, ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਇਹ ਆ ਗਿਆ, ਉਹ ਬੰਦਾ ਆਖੇ ਦਾ ਆਇਤੁल्लाह ਸਿਸਤਾਨੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹਦੀ ਨਮਾਜ਼ ਬਾਤਲ ਹੈ। ਆਮ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਮਸਲ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਹੀ, ਚਲੋ ਦੂਜਾ ਨਹੀਂ ਆਦਾ, ਮੈਂ ਹੀ ਆਮ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਕਨੂਤ ਪੜੀ ਦਾ, ਦੂਸਰੀ ਰਕਤ ਵਿੱਚ ਰੱਬਨਾ ਆਤਿਨਾ ਫਿ ਦੁਨੀਆ ਪੜੀ ਦਾ। ਲੇਕਿਨ ਹੁਣ ਵੇਖਿਆ ਵਾ ਪਿੱਛੇ ਅੱਜ ਬੰਦੇ ਜ਼ਿਆਦਾ ਆ ਗਏ ਨੇ, ਜਾਂ ਕੋ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਆ ਗਏ ਨੇ, ਇਮਾਮੇ ਵਾਲੇ ਆ ਗਏ ਨੇ, ਤੇ ਬੰਦੇ ਕਿਰਾਤ ਜ਼ਰਾ ਹੋਰ ਖੂਬਸੂਰਤ ਕਰ ਦਿੱਤੀ, ਬ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਆਖਣ ਬੜੇ ਅੱਛੇ ਕਾਰੀ ਨੇ। ਜਾਂ ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਜ਼ਰਾ ਜਿਹੜੀ ਦੁਆ ਕਨੂਤ आई ज़रा लंबी कर दी थी, बंदे पिछे चौधरी साहब आए ने, कोई सैयद साहब आए ने, कोई जट साहब आए ने, कोई मालक साहब आए ने, कोई फलान साहब आए, वो आखन दे किड्डी सोहनी दुआ है, सिर्फ दिल च ख्याल आउंदा गया नमाज बातल हो जाएगी। मेरे वाजिब एहतराम फिर जुमला आखन लगा, अगर बंदा वाजिब नमाज ये सिर्फ जहन च ले आवे कि मैं बंदे वास्ते कर रहा, बंदे दी नमाज बातल है, तो मजलिस मजलूम करबला जो इतनी बड़ी इबादत है, बंदा इस वास्ते करावे बंदे राजी हो जान। तवज्जो है, याद रखो, मजलिस सुबह तो लाके शाम तक, शाम तो लग के फिर सुबह तक होवे, लेकिन अगर उहदे विच रज़ाए खुदा, रज़ाए अहले बैत नहीं, उस मजलिस का फायदा कोई नहीं। लेकिन एक मजलिस है, अद्धे घंटे की मजलिस है, सिर्फ दिल च ख्याल है अल्लाह भी राजी हो जाए, रसूलुल्लाह भी राजी हो जाए, आले मुहम्मद भी राजी हो जान। हो सकता है 24 घंटे की मजलिस कबूल ना होवे, अद्धे घंटे की मजलिस कबूल हो जाए। एक वाक़या है मेरे ज़हन च, आज तो कुछ 4-5 साल पहले, परेशान तो नहीं हो गया जनाब, 4-5 साल पहले एक ईरान दे कोई आलम दीन आन, उन्हां दा कोई वाक़या सी, बहुत बड़े मसाहिब खान आन, बड़े अच्छे, जिवें अजकल साडे पाकिस्तान दे अंदर बड़े बड़े अच्छे मसाहिब खान ने। टाइम कोई नहीं होंदा उन्हां को मजलिस दा, यानी टाइम लैण वास्ते बंदे इंतज़ार करदे आन। रोज़े अशूरा, तवज्जो करना, रोज़े अशूरा कुछ बच्चे आए छोटे छोटे, उन्हें आके आख्या किबला कल को टाइम चाहिए पर मजलिस असां करानी है, मेहरबानी करो। उन्हें आख्या जी टाइम को नहीं, मेरा अगे हर जगह ते टाइम फिक्स है। उन्हें आख्या जी सिर्फ 5 मिनट दे दो, सारी मजलिस भुल जाना, है गल ना भूलना, सिर्फ 5 मिनट टाइम दे दो, सन काफ़ी है। उन्हें आख्या ठीक है जी, कल बस एक दिन पहले आए, उन्हें आख्या जी रोज़े अशूरा असी आ जाते, तो यह टाइम है, इस टाइम तो लग के इस टाइम तक मैं मजलिस परसों पहुँच गया जनाब किबला। हुण जो पहुँचे मजलिस पढ़ी, मजलिस पढ़न तो बाद उन्हें बच्चे आख्या किबला को न्याज थोड़ी तैयार की है, ईरान अज भी चले जाओ मजलिस चाहे लंगर पानी या इतना कुछ नहीं होंदा, बल्कि न्याज कहवा होंदा है, या पानी या कहवा, बस इस तरह दी चीज़ों। उन्हें को कहवा तैयार की आई, उन्हें आख्या जी पी लो, उन्हें को 1-2 घुट भरे पी के चले गए। बाकी जेड़े जेड़े प्रोग्राम आना अपने अपने प्रोग्राम पढ़े, रात को सौ गए। हुण मैं जिस आलम दीन की जुबानी सुनिया, मैं मिन्नो अन अल्फाज बयान कर रहा। उन्हें फरमाया कि रात को सुते आलम ख्वाब विच वेख्या कि पाक सैयदा मेरे घर च आए। जदों घर च आए ने ते आके मेरे दरवाजे ते दखलबाब होया, मैंने पता लगा, मैं कंड करके खलो रहा। जदों कंड करके खलोता तो पूछा मस्तूर को, बीबी तुसी कौन हो? बीबी ने अपना तारफ करवाया, मैं होर दिल च एहतराम वध गया, मेरा घर ते पाक रसूलुल्लाह दी बेटी, तो मेरे इतने बड़े मुकद्दर। बहरहाल वो आदा कि मैं पूछा बीबी मैं कोई गलती तो नहीं होगी? फरमाया नहीं गलती नहीं हुई। पता है तू आज सारा दिन जो मजलिसां पढ़ियां ने, तेन पता है कि तेरियां सारियां मजलिसां दे विचों मैन मजलिस पसंद केड़ी आई है? वो आदा जी फलां किसी आलम दीन दे घर जिहड़ी पढ़ी है, किसी मुजतहिद दे घर। फरमाया ठीक है, लेकिन मैन पसंद हो नहीं, फलां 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 करदे करदे हथ बन के इल्तजा करदा बीबी फिर ये फरमाओ बस तुहान केड़ी मजलिस पसंद है? भी पाक फरमाया जिहड़ी वो बच्चियां दी मजलिस पढ़ी आ।
मैनू बड़ी पसंद है। क्यों? कराने वाला भी खलूस नाल, पढ़न वाला भी खलूस नाल, सुनने वाले भी खलूस नाल। लेकिन एक दुख है, जदों आखे ना दुख है, तड़प गया उमर साहिब खान, जदों तड़पिया अदा बीबी माफ़ी दियो ते इल्तजा करदा, वो दुख केड़ा है? फरमाया जिहड़ी न्याज तू नहीं ना पूरी वो खाधी या पीती, मैंने इस चीज़ का दुख है। आदा बीबी कावा आई ठंडा आई, बी पाक फरमाया तेन नहीं पता वो बेशक ठंडा आई लेकिन मैं अपने हाथ नाल तैयार कीता है। इस वास्ते दोस्तों बुजुर्गों, मजलिस मजलूम करबला बहुत बड़ी इबादत है, यकीन करो बहुत बड़ी इबादत है। लेकिन शर्त खुलूस नाल करवाई जाए, मुहब्बत नाल करवाई जाए, अकीदत नाल करवाई जाए। लेकिन अगर थोड़ा जिहा भी जर्रा बराबर भी दिखावा आ गया ना, बंदे दी सारे दिन दी मेहनत रह गां चली जाती। हुसैन हिदायत का चराग है, अगर हिदायत लेनी है ना तो हुसैन इब्न अली के दरवाजे ते आना पड़ेगा। अगर निजात की जरूरत है, आम दुनियादारी का उसूल है, दुनियादारी का कायदा कुलिया है, बंदे इत्थों हेला जाना होवे ना, तवज्जो है जनाब दी, इत्थों हेला जाना होवे, हेला जाने वास्ते बंदा पुल तक पहुँच जाए, पुल कोई ना होवे, बंदे पार जाना होवे, क्या चला जाएगा? बोलो तो सही यार, नहीं जा सकता। हाँ एक सूरत है जा सकता है, कोई कश्ती ऐसी होवे कि जिस दे उत्ते सवार होके नार पार करे, बंदा उधर चला जावे। मेरे दोस्तों बुजुर्गों, बंदे एक आम छोटी जी नार पार करनी होवे ते मलाह नाल वैर होवे ते बंदा नार पार कर नहीं सकता। बंदे जाना जन्नत च होवे ते हुसैन नाल वैर होवे। आम दुनियादारी दा किसी गरीब तो गरीब दा घर भी है ना, शरीयत मुस्तफा दी है, किसी दे दरवाजे ते जाना होवे ना, एक ते दोपहरी ना जाओ, मकरू है किसी दे घर दोपहरी जाना, बहुत आराम दा टाइम है। दूजा शरीयत दी एक बारी दरवाज़ा खड़काओ, दूजी बारी खड़काओ, तीजी बारी खड़काओ, को खोल दे तो ठीक है, नहीं तो वापस आ जाओ। लेकिन साडा मुआशरा वो की है, ना कोई दरवाज़ा खड़कांदा है, बगैर दरवाज़ा खड़काए अंदर। लेकिन याद रखो, किसी गरीब दे गरीब घर दे विच भी जाना होवे, उसकी इजाज़त दे बगैर शरीयत इजाज़त नहीं देंदी। और मुसलमान भिरा जरा अकल दा इलाज करा, जन्नत दा मालिक हुसैन है, जन्नत दा मालिक मेरा मौला हसन ते हुसैन ने। ते अगर हुसैन इब्न अली दे नाल वैर होवे ते बंजा आखे मैं जन्नत चला जावां, फिर उसकी खुशफहमी हो सकती है, जन्नत नहीं जा सकता। जन्नत जान वास्ते एक ही ज़रूरी है कि अकीदा तौहीद मजबूत होवे, अकीदा रिसालत मजबूत होवे, अकीदा इमामत दे बाद हुसैन इब्न अली दी मुहब्बत होवे। फितरत ज़माना है, बंदा किसी बंदे नाल कोई लड़िया भिड़िया होवे ना, ते लड़ाई भिड़ाई दे विच आके बंदे बतेरे कोशिश करन भाई चलो कोई राजी नामा नहीं, तो वो जड़ा जालिम होवे वो तरला भी करे माफ़ी दे छड़ो, मजलूम आखे नहीं, तो वो जालिम उस मजलूम दे बच्चे नू चाह के हाँ दे नाल ला लवे, प्यार करे, वो बंदा वेख रहा होवे, नतीजा की होंदा है, दिल च नरमी आ जाती है, भाई मेरे बच्चे नाल प्यार कर रहा है। मुसलमान हर बंदा कोई भी आख नहीं सकता जो मैं अपने अमल की बिना ते जन्नत चला जाता। जन्नत जान वास्ते रसूलुल्लाह दी सिफारिश जरूर है। मुसलमान हर बंदा गुनाहगार है, कम अज कम जिंदगी ऐसी बसर करके जा, कल रसूलुल्लाह आखन या अल्लाह इन्हां नू बख्श दे, मेरे हुसैन के मानने वाले हैं। हुसैन इब्न अली ने करबला दे विच इस्लाम नू बचाने वास्ते मेहनत ही बड़ी की। दीन इस्लाम नू बचाने वास्ते हुसैन ने अकबर जैसा पुत्र कुर्बान किया है। अब्बास जय भिरा दे बाजू दिते, असगर जैसे पुत्र नू कुर्बान किया। जदा वेख्या ना दीन अजे भी नहीं बचदा, कसम बा खुदा हुसैन ने ज़ैनब दी चादर भी दी है। अजरुकुम अल्लाह, मालिक तुहाडे आंसू कबूल फरमावे। इस इलाके दे शरीफो तुसी रोंदे हो ना,
تہاڈا رونا کو عام رونا نہیں ہے. علماء و ذاکرین تو سن دے رہندے ہو جدہ مومن روندا ہے نا اکھ دے وچوں آنسو نکلدا ہے. یہ آنسو زمین تے نہیں جاندا پاک سیدہ دے رومال تے جاندا ہے. اے پھر جدو مجلس ختم ہوندی ہے تسی میں گھر چلے جانے ہاں لیکن پاک سیدہ کتھے جاندے ہیں سدھے کربلا حسین دی قبر دا طواف کر کے قبر تے ہاتھ رکھ کے دی حسین باہرا ما زخم دا علاج کے نائیا. تاریخ دی حسین کمر تک باہر آندے بی بی زخمہ تے رومال لاوے ہر زخم ٹھیک ہو جاندہ ہے. لیکن اس علاقے والے دو زخم ایسے نے جڑے حسین دے ٹھیک نہیں ہوندے. بی بی آدھی حسین کے زخم نہیں جڑے ٹھیک نہیں ہوندے. حسین مالے پاس وے کیا دے اماں قیامت تک واسطے لے ہوندی رہو لیکن ہر زخم بھر جائے دا اے زخم نہیں بھردا. کیوں؟ فرمایا ایک اکبر دی برچھی دا درد ہے دوجا زینب دی چادر دا زخم ہے. اجرکم اللہ. بڑا خرچہ ہویا دین دے اتے زہرا دیاں دا 53 لے کے ٹری علی دی تھی مدینے چو. لیکن جدو شام دے امن نبھا کے واپس ولی آئی نا صرف 3 بچ گیا. کدے گئے ہو سید اللہ درجات بلند فرماوے قبلہ کمی صاحب دے وہ پڑھ دے رہن دے آن. کدے گئے ہو سید کدے گئیاں ہو سید زادیاں. کچھ کھا گئی سرحد کوفہ دی کچھ سامرات خراسان ہے کچھ سید مدینے دفن ہوئے جویں دفن ہوندے مہمان ہے. کچھ دفن ہوئے دیواراں وچ بغداد شہر وچ آلے ارمان علی دیاں دا ونج موئیاں ملک بیگانے. اجرکم اللہ. بس شریفو اج چونکہ 18 جیٹھ دا محرم کربلا دا میدان جدہ سارے مارے گئے نہ حسین دے کلہ بیٹھے حسین ٹبے کربلا تے زانوہاں تے متھا رکھ کے ایک اعلان کر کے پیادہ کو ہے جڑا میں زینب دی چادر نو بچاوے. سیدہ دا جداں دا میرا غازی لہ گیا ہے نا مسلمان میریاں بہناں دے خیمیاں دے نیڑے نیڑے آؤندے تے ہر کوئی کمینہ ہیو کو جادہ ہے زینب دی چادر میں لٹنی ہے. کوئی یاد ہے زینب دا برکہ میں لٹنا ہے. بھائی شریف جدہ حسین ابن علی نے غربت دا ہوکہ بلند کیتا ہے نا ہر کہیں سنے ہیں لیکن جو میں 6 مہینیاں دے پتر نے سنے ہیں نا ان کہیں نہیں سنے ہیں. جڑیاں جھولیاں اولاد کیتے سکھ دیاں جھولیاں پھیلا بو اللہ اس سے صغیر دا صدقہ اولاد نرینہ عطا فرماوے. شریف کربلا دے میدان حسین ابن علی نے جدہ آنکھیں نا میرے سارے مارے گئے ٹبے کربلا تے اصغر نے اپنے آپ نو جھولے چو باہر سڑائے. جدہ باہر گرائے نا علی دیاں دھیاں کوہرام برپا ہوئے. حسین ٹبے کربلا تو اٹھ کے واپس آئے. آنکھ بے دن زینب خیر تا ہے کوئی قضیہ تا نہیں ہو گیا. فرمایا نہیں حسین آؤ بے او تیرا پتر جھولے چرام نہیں کردہ. شریفو امام دی آواز آن دی رباب انج کر من پتر چاہ دے میں پتر نو پانی پلا آماں. جدہ کہ نا پتر نو چاہ دے اس ویلے آدھی نہیں مولا انج نہیں نہ تو ابراہیم ہے نہ میں حاجرہ ہاں. اجرکم اللہ. مولا انج نہیں میں تیار کر کے لے آماں. اکبر گیا ہے تا تیاری کر کے گیا ہے. عباس گیا ہے تا تیاری کر کے گیا ہے. قاسم اونو محمد سارے تیار ہو کے گئے. مولا میں پتر نو تیار کر کے خشک والانچ کنگی دیتیس 2 چولے پوائیس چولے پوا کے میری شین پتر نو چاہ کے نا حسین دے ہتھاں تے رکھ کے دی حسین ہون مانگ. جد آکھیا نا مینو اصغر دے اس ویلے حسین دی آواز آن دی میں اصغر دے میری اصغر باجو نہیں لبدی. آنج پتر نو جی میں چائی کھڑی آئی حسین دے ہتھاں تے رکھ کے نا مکھنالی آلے ہو رکھ کے دی حسین اصغر تیرے حوالے. سجی انگل دے نال سکینہ آس نال آ کے زینب دے ہاتھ دے کیا دی زینب سکینہ تیرے حوالے. اصغر جانے تا میدان جانے سکینہ جانے شام دا زندان. اجرکم اللہ. مالک تو آنسو قبول فرماوے.
سکینہ جانے شام دا زندان پتر نو چاہ کے نا حسین ٹر پے کربلا والے پاسے ٹبے کربلا والے پاسے میری سینہ دی اصغر ایک منت کریں دیاں جدہ تیر لگی نا تیر کھا کے روویں نہیں بچڑا دو جی گالے جدہ تیر آوے نا آپ جھلیں لوگ آکسن اصغر دوں لوگ تانے دے سان رباب دے دودھ دی تحصیر آئی شریف و پتر نو ہتھاں تے چاہ کے نا حسین ٹبے کربلا تے آئے ٹبے کربلا تے آمن دی دیر آئی حسین فوجی اشکیا دے پاسے وے کیا دے او لوگو تو اڈے مذہب وچ میں مجرم ہو سا میرا پتر بے قصور ہے اے ڈاڈا تسا دے حسین پانی آپ پیمنے نہ بچے دا کریں دے اصغر پانی منگے اساں پانی دیسو جدا کھن پانی منگے تا پانی دیسو اس ویلے امام دی آواز آندی اصغر عیسیٰ ماں دی گواہی پنگوڑے چ دتی آئی آج میری گواہی دے اس ویلے آدھے بابا تو آدھے تے پانی منگدا وگرنہ میری غیرت گوارا نہیں کر دی اکبر راکسی میرے قاتلاں تو پانی منگدا رہی ہے اجرکم اللہ شریف و خشک زبان خشک ہوٹاں تے پھر آکے نا اکو لہجے نال بول کے آدھے ایوہ الناس انا عطشانو لوگو میں ڈاڈا تسان او لوگو میرا بابا بھی سچا میری دادی بھی سچی آئی اصغر نے پانی انجدہ منگے فوج اشکیاچ حل چل مچیے عمر سعد اٹھے حرمل دے کولا کیا دے او کمینہ اٹھی ایک تا کلام الحسین جدا کہ نا کلام الحسین بے غیرت نے تیر کمان چاہے چاہ کے نا تیر کمان اچ رکھیا میرے جملے نہیں آگا نسیم عباس رضوی اتنا وزنی تیر آئی اگر حسین اصغر نو مضبوطی نال نہ پکڑا ہوئے آنا جن تے تیر ونجے ہاں اصغر نال ونجے ہاں پتر نو چاہ کے ہتھاں تے چاہی کھڑا حسین اس بے غیرت نے تیر کمان اچ پا کے نا چھک دیتی ہے جدہ تیر چھک دیتیس ادھا ہتھ لے آئے تیر زمین تے ڈھٹے آئے جویں جو خیمے دے در تے ویدی کھلوتی آئی ماں میری سین دی آواز آنی اممہ فضا جی سین الیہ میرے قریبا جدا کیا میرے قریبا میری سین فضا نیڑے آکیا دی علی دنوں ڈس کے آکھنا چاندی ہے اس ویلے ربابے کیا دی اممہ میرا ایک پیغام اصغر دے قاتل نو دے اس نو کسے صغیر دی ماں پیا دیئے جنگ ہون دیئے نال جوانا دے تے معصوم تے شست جمع نہیں او میرا نازک رشتہ نال سیدان دے ایک تیر دے نال بسم اللہ اجرکم اللہ اس بے غیرت نے تیر مارے تیر دا چلنا اصغر دے گلچ تیر لگئے شریف و جدہ تیر دا لگنا اس ولے حسین کٹھا ہویا پتر ہتھاں تے جائے آسمان دے پاسے منہ کر کیا دن کیف یتلذذ سبی یتلذذ دا لفظ عربی زبان اچ مچھلی دی موت بولا ویندے مولا فرمائیں دین میرے اصغر دی موت دیاں ترے حالتاں نے مچھلی دی موت دیاں ترے حالتاں جدہ پانی تو باہر کڈو مچھلی تڑپ دی ہے جدہ اے حالت موک ویندی کہیں ویلے سجے لڑ ویندی ہے کہیں ویلے کھبے لڑ ویندی ہے میرا مولا فرمائیں دے جدہ اصغر نو تیر لگائے میرے ہتھاں تے تڑپائے جدہ اے حالت موک گئی ہے کہیں ویلے سجا رخسارا ہاں دینا لیندہ کہیں ویلے کھبا رخسارا ہاں دینا لیندہ تے رو رو کے آدھائی مولا میری ماں تیرا دیئے سیدہ دے تیرے بھی صدقے تیری پالنا لی دے بھی بسم اللہ اجرکم اللہ شریف و حسین پتر نو چاہی کھلوتا ہے پتر دے پاس سے ویکھا سا حسین دی آواز آن دی اصغر جی بابا بچڑا میں تیر چھکنے جدہ تیر دا نام آیا ہے اصغر دی آواز آن دی بابا انج نہیں پہلے دادا ابراہیم بولا بقیے چو ماں زہرا بولا مدینے چو نانا محمد بولا نجف چو بابا بولا تو تیر چھکے میں تیر چھکاواں اس ویلے شبیر دی آواز آن دی نروا او تاج لہا کے روندے کھڑے نہیں
جدا کے تاج لا کے روندے کھڑے شبیر نے پتر نو زمین تے لٹایا ہے زمین تے لٹاون دی دیر آئی تیرے چا ہاتھ پایا ہے ہاتھ دا پان آئی جا دو ہاتھ اصغر دی کانڈ تے آئے نا ہولے ہولے شبیر دی آواز آن دی کون میں تھے منتا لاون والا ہولے ہولے آواز آن دے تیر ہولے چھکے دادیاں نو پوترے بڑے پیارے بسم اللہ اجرکم اللہ بے بے آدھی میں نو پاس دے درد بھول گئے میں بکیا چھوڑ آئیاں شریف و امام نے تیر چھکے اصغر نو چاہ کے ٹبے کربلا تو خیمے آلے پاسے آئے جدہ خیام دے اندر آئے جویں جو ماڑے دی کھڑی آئی میری سینہ دی مولا اصغر پانی پی آئے حسینہ دے نا پی آئے میری سینہ دی مولا جب پانی پی آئے تا میرے پتر نو میرے ہتھاں تے رکھ چاہ شبیر نے جدہ تیر کھا دے ہوئے پتر نو چاہ کے رباب دے ہتھاں تے رکھے آئے ایسے علاقے دے شریف ہو جدہ ماں دے ہتھاں تے آیا اصغر دی گردن ڈھلک گئی ہے اس ویلے رباب دی آواز آنی مولا اے نہ پوچھ دی جو میرے پتر نو تیر کہیں مارا ہے مولا اے نہ پوچھ دی جو تیر کیوں مارا سا ہکے گل دا جواب دے جائے میرے اصغر نو تیر مارا ہے یو دی اپنی اولاد کوئی نہ بسم اللہ اجر و قبل اللہ شریف و جویں جو ماں چاہی کھڑی آئی ماں نے پتر آلے پاس ویکھے حسین جدہ ماں دی حالت ویکھی ہے ماں لے پاس ویکھا دا رباب تو کف او بیگانی ہے ذرا پتر کو رو جھال جھال کے او نہیں ماں ڈہ دیاں آئے وہ پتران دیاں اتے زخمہ دو وال وال کے میری شہرہ دیا مولا ایک کو کم کر اے ڈسا میرے اصغر نو جائیں تیر مارے او دی اپنی اولاد کوئی نہ سیدہ در رباب ایڈا اوکھا نہ رو ان کر تو پتر نو چاہ میں قبر بڑھیں دا شبیر نے قبر بڑھانی شروع کی تھی چوتھی آسمان تے جبریل تاج لائے ٹبے کربلا تیا کیا دے مولا پچھے اٹھ پتران دیا قبرہ نہیں بڑھائی دیا شبیر دی آوازہ دیا جبریل او میں بھلن علی مادہ پتر نہیں ہے تو جبریل عباس دی شکل نہ بڑھا متا میری سکینہ بہرہ بندے بر محمد و علی محمد صلوات اللہم صلی علی